تمام اکابر جید علماء اہل حدیث، شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، پروپرائٹر محمد اصغر یزدانی، رابطہ نمبر 0345711596۔ نستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وآله وسلم۔ أما بعد، يا أيها الناس إن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور، والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات، أولئك أصحاب النار هم فيها خالدون۔ صدق اللہ مولانا العظیم۔ اللہ تعالیٰ دا شکر ہے جس نے عرصہ دراز دے بعد اپنی خاص مہربانی اور رحمت فرما کے ایک دفعہ زندگی وچ پھر سانو آمنے سامنے بیٹھنے دا موقع بخشیا، اور مجلس و محفل بھی اتنی مبارک، جس جگہ بیٹھے ہاں اے بھی اللہ دا خاص گھر، اور پھر مستقبل واسطے آثار بھی بڑے پر رحمت تے پر امید۔ اللہ کریم اسی طرح ہن اپنی پاک کتاب دا کچھ حصہ بیان کرنے دی بھی توفیق عطا فرما دے، اور تساں احباب نو بھی غور و فکر تے پوری توجہ نال سنن دی توفیق دے۔ میں جس وقت ڈپٹی میئر صاحب دا نام پڑھیا ہے اور نال لکھیا سی بن مولانا نور الحسین صاحب رحمت اللہ علیہ، مولانا دا نام پڑھ کے تے کلیجہ منہ آیا۔ وہ دی وجہ یہ ہے کہ فضا اہل اللہ دی
شخصیتاں تو بالکل محروم نظر آ رہی ہے، اور ایک ایک دل دی رہنمائی کرنے والے بزرگان دین اکھاں دے سامنے ویکھے نے، جاندے رہ رہے۔ یہ سفر اگرچہ ہر ایک اندر پیش ہے، لیکن اللہ والوں دا ٹر جانا زمین دے سنیا ہونے والی گل ہے۔ یقیناً امید رکھنا کہ جس طرح مرحوم نے اپنے ماحول نو کتاب و سنت دے نور نال منور کیتا، نام بھی نور حسین یا نور الہی سی، انہاں دی اولاد بھی انشاءاللہ العزیز اس دین دی کھیتی دی آبیاری کر دی رہے گی، اور قوم کو اوویں داد لے گی جی میں حضرت دا نام ہمیشہ دلاں اتے ثبت۔ کائنات دا نظام ہی کچھ اس قسم دا ہے، جو بھی آیا اس جہان تے اپنی مرضی نال نہیں آیا، انہوں ہونا پیا، اور جو آ گئے ہاں ہر ایک نو جانا پیا ہے۔ کچھ جا چکے نے جڑے موجود ہاں، جانے والے ہاں جڑے آن گے وہ جان گے، اور یہ جہان کچھ اس قسم دا بھائی، شاید ایسے واسطے بچہ دنیا تے آندا روندا ہے پیو دا آن نو جی نہیں سی کردا، پر انہوں آنا پیا، اور جس لئے آ گئے ہاں ہن اتھوں جان نو جی نہیں کردا، جویں آنا پیا ایویں جانا بھی پینا۔ کیوں؟ اس کائنات دے متعلق ضابطہ خالق کائنات دا یہ ہے کہ کل من علیہا فان، کل من علیہا فان ویبقى وجہ ربک ذو الجلال والاکرام۔ ایک مقام۔ دوسرا مقام کل نفس ذائقۃ الموت، وإنما توفون أجوركم يوم القيامة فمن زحزح عن النار وأدخل الجنة فقد فاز وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ سبحان اللہ، سبحان اللہ۔ ایک اور مقام، ایک اور مقام، اعلموا انما الحیات الدنیا لعب ولہو وزینۃ وتفاخر بینکم وتکاثر فی الاموال والاولاد کمثل غیث اعجب الکفار نباتہ ثم يهيج فتراه مصفرا ثم يكون حطاما وفي الآخرة عذاب شديد ومغفرة من الله ورضوان وما الحياة الدنيا إلا متاع الغرور۔ سبحان اللہ، ماشاء اللہ، ماشاء اللہ۔ نعرے نہ مارو، نعرے نہ مارو، بڑے غور نال، بڑے بھائی 6 چیزاں جنہاں دا نام دنیا ہے تے انہاں دی پائیداری تواڈے سامنے تے وفاداری نو تسی خود جان دیو۔ اور 6 چیزاں کیڑیاں نے؟ زین للناس حب الشہوات من النساء والبنین والقناطیر المقنطرة من الذهب والفضة والخیل المسومة والانعام والحرث۔ 6 ذالک متاع الحیات الدنیا واللہ عنده حسن المآب۔ 6 شہید کا نام دنیا ہے۔ عورتاں
عورت مل گئی پھر بیٹے، جس لیے بیٹے ہو گئے تو پھر دولت مل گئی تو پھر گھوڑا سواری کار، جس لیے وہ مل گئی تو پھر دل کیتا بھی ہن گھر دیاں مجھی ہون تے گھر دا دودھ نہیں ہوے 5، جس لیے وہ مل گیا تو آخیا پٹھے بھی کر دے ہن مربے اپنے ہن 6، ادو گاں کوئی شاید دنیا دی ہے ان اچھیاں کی نہ ہن انہاں تے بحث کراں تے عورت کنی کو وفادار ہے کہ اولاداں نے ماں پیو نال کی سلوک کیتے نے، اور پھر دولت اپنی ہی نقصان دا باعث کیویں بڑی، سواری جے تھلے آ او دے نال تعلق ہے ورنہ نہیں، کدے تے بحث کراں صرف اینی گل کہہ چھڑنا بھائی اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر تے احسان ہے جس نے سانو ایہو جہا رہنما عطا فرمایا جنہیں دنیا دی حقیقت ساڈے سامنے واضح کر کے پیش کر دیتی، پھر صرف زبان نال پیش نہیں کیتی، اپنے کردار نال ثابت کر دیتا کہ یہ دنیا وصول کرن دے قابل نہیں، اینو ورتو، اینو استعمال کرو، اینو خدا دی خاطر، دین دی خاطر، قوم دی خاطر خوب حاصل کرو، خوب استعمال کرو، لیکن یہ سب بن کے نہ بیٹھو، کیوں؟ یہ نہ کسی دی یار بنی نہ کسی نال وفا کرے گی۔ اے دوست میرے واسطے دنیا نئی نہیں، جب سے بنی ہے اس کی کسی سے بنی نہیں۔ اے دوست میرے واسطے دنیا نئی نہیں، جب سے بنی ہے اس کی کسی سے بنی نہیں، جس آدمی سے ملا میں اس نے کہہ دیا تو جس کو ڈھونڈتا ہے یہ وہ آدمی نہیں۔ بھائی یہ راز، یہ حقیقت، یہ سر معلوم کرنے کہ ادو کو پوچھو جنہوں اللہ تعالیٰ نے یہ حقیقت کو آگاہ کیتا، اور اس قدر آگاہ کیتا، میں کہاں گا اس قدر آگاہی نہ کسی پیغمبر نو ملی، نہ کسی ولی نو ملی، نہ کسی سیاستدان نو ملی، نہ کسی مدبر نو، نہ کسی مدمغ نو، نہ کسی علامہ فہامے نو، نہ کسی لیڈر نو، اور نہ کسی قائد نو، اور نہ کسی مسلح نو، نہ کسی ریفارمر نو، کسی نو بھی اونی آگاہی دنیا دی حقیقت دی نہ ملی جنی اللہ تعالیٰ نے محمد رسول اللہ نے دسی۔ کہ حضور کی کیفیت ہے، دنیا آ گئی ہے، یہ نہیں دنیا ملی نہیں، دنیا آ گئی ہے، دنیا پیر چوم دیے، تخت آ گئے نے، تاجاں والے آ گئے نے، تاج بھی آ گئے نے، دولت بھی آ گیا، لیکن کیا کہیے کسی نے خوب ہی کیا ہے، صبا میرا شہدی کو سلام کہہ دینا، صبا میرا شہدی کو سلام کہہ دینا، زمین کا اس عرش بری کو سلام کہہ دینا، مل جائے جو کہیں حلیمہ کی بکریوں والا تو اس کی گرد جبی کو سلام کہہ دینا۔ اور دوسرا کہندہ وہ زیست کے کاٹے ہیں فاقوں میں بسر کر کے، دنیا آ گئی ہے، تاج و تخت آ گئے نے، ٹھیر لگ گئے نے، ریشم بھی موجود ہے، سونا بھی موجود ہے، بکری بھی موجود نے، اونٹ بھی موجود نے، گھوڑے موجود نے، اونٹ بھی موجود نے، غلام بھی موجود ہیں، لوڈیاں موجود ہیں، لیکن خود اپنا کی حال ہے؟ سبحان اللہ، تھا قدموں میں ڈھیر اشرفیوں کا لگا ہوا اور اپنے پیٹ پہ پتھر بندھا ہوا، دوسروں کے لیے ہے، دوسروں کے لیے ہے ذرا سیموں گھر، گھر کا یہ حال ہے کہ چولہا بجھا ہوا۔ یہ دنیا دی حقیقت پوچھنیاں تے او دے کولوں پوچھو جے کول آئی تے انہیں اپنی جتی دی نوک نال ٹھکرائی، کیا ساڈے کول آئی کہ نہ آئی، اسی آپ ہی دنیا دے کول چلے گئے تے کیا تو ہی ساڈی ماں تے تو ہی ساڈا پیو۔ او وہ زیست کے کاٹے ہیں فاقوں میں بسر کر کے، دیکھا نہ محمد نے دنیا کو نظر بھر کے، دیکھا نہ محمد نے دنیا کو نظر بھر کے، ایک بوریا ٹوٹا سا وہ سیدھا سی ایک کملی، قربان تیری چادر کے صدقے تیرے بستر کے۔ نعرہ تکبیر، پاکستان مولانا محمد حسین صاحب زندہ باد۔ انہوں نے پوچھو، سرکار نے پوچھو کہ دنیا کیا شے ہے، فرمایا کی تمہیں دساں، یہ تو شے ہی کچھ نہیں، یہ تو ایک سفر ہے جتنے تسی آئے ہو، لو یہ حقیقت اینی کوئی
اکھا میٹو کچھ بھی نہیں، کھول لو ہے گیا بس بس، اکھا میٹو میڑ لیا کچھ بھی نہیں، کھول لو ہے گیا بس، ایسے ہی نہیں کوئی ہوں اے کہہ لو راتی ستے بڑا کچھ نظر آیا، جس نے جاگے تو کچھ بھی نہیں، جس نے جیوں دیو سب کچھ دیکھتا ہے، مر گئے تو کچھ بھی نہیں، جس نے زمین دے اٹھتے ہو سب روشنی ہے، مر گئے تو پھر روشنی نور دیے ورنہ نہیں ہے، کچھ بھی نہیں۔ الکیس من دانا نفسہ، وہاں میرا ماں بعد الموت، دانا بندہ ہوا جڑا اپنے آپ کو پہچان لے کہ اپنی موت دے بعد واسطے تیاری کرے، وہ ہے دانا۔ لو پہچانیے، اکھاں ساڑیاں اپنیاں نے کہ نہیں؟ بولو، اے ویکھدیاں نے، کان سندے نے، نک سونگدا ہے، ہاتھ پھڑدا ہے، پیر ٹردا ہے، ساری یہ کام کردے نے نا۔ کیا جڑی کھوپری ہے یہ بھی کوئی کام ہے کہ نہیں؟ کی ہے سوچنا تے کدی سوچیا بھی جے تے پھر لا چھڑو۔ اکھاں دیکھدیاں نے کہ سبحان اللہ انہاں تے اینکاں، اکھاں ویکھدیاں نے کہ انہاں نوں سرمے، کدی اننے نے بھی سرما پایا؟ بولو، اکھاں ویندیاں نے انہاں نوں سرما، اکھاں ویندیاں نے انہاں نوں اینکاں، کان سندے نے انہاں نوں زیور، انہاں نوں کانٹے، انہاں نوں کلپ، ہاتھ سونے نے، ہاتھ چلدے نے، انہاں نال پرونٹھے، انہاں نال گوشت، انہاں نال پھرنی، انہاں نال چاول، اور پھر انہاں نال کڑیاں۔ سمجھیا؟ جڑے ار نے کم کیتا، جڑے عزوے نے کم کیتا، انہوں مزین کیتا، انہوں پسند کیتا، تے جڑا کام ہی نہ کرے انہوں لے جانا چاہیے۔ نہیں سمجھے؟ ہر ایک نے کام کیتا لیکن کھوپری نے اجے نہیں کیتا۔ پھر سن لو ایک اور اس کرا، اکھ نو آخیا ہے آخن والے نے تو ویکھ کے دسی، تو اینوں ویکھ کے دسی، کان نو آخیا تو اینوں سن کے دسی، زبان نو آخیا تو اینوں بول کے دسی، تے نک نو آخیا تو سن کے دسی، تو ہاتھ نو آخیا تو پھڑ کے، تے پیر نو آخیا تو تر کے۔ ہن ایک آدمی آندا میں اپنی مرضی کراں گا، میں اپنی مرضی کراں گا، تے جے اپنے پیو دا ہے تے کر کے وکھا۔ اپنی اکھ نو آکھ تو اے اکھ میں تیتھوں سناں گا، کان نو آکھ میں تیتھوں ویکھاں گا، ہاتھ نو آکھ میں تیتھوں تراں گا، پیر نو آکھ میں تیتھوں پھڑاں گا، اور نک نو آکھ میں تیتھوں کھاواں گا۔ نک آکھے گا چول دیا پترا دفع ہو، سانو جڑی ڈیوٹی لائی ہے سا وہ کرنا ہے، اور تیرا وجود تے سارا وہ آنکھیں لگن ڈیا، تینوں سپ لڑدا وہ آنکھیں لگن نوں، تیری اکھ وہ آنکھاں مندی ہے، تیرا نک وہ آنکھاں مندا ہے، تیرے پیر وہ آنکھاں مندے نے، تیرا ہاتھ وہ آنکھاں مندا ہے، تیرے کان وہ آنکھاں مندے نے، تیری زبان وہ آنکھاں مندی ہے، تینوں آنکھاں مندیا سپ لڑدا ہے۔ اپنے من میں ڈوب کر پا جا سراغے زندگی، اپنے من میں ڈوب کر پا جا سراغ زندگی، تو اگر میرا نہیں بنتا نہ بن، اپنا تو بن۔ وفی انفسکم وفی انفسکم افلا تبصرون، او چام چٹھ وانگو آیا شاہ رگ تھی یار نزدیک دسے، تیرا اپنا قلب حضور نہیں، اور چام چٹھ وانگو اناپ ہویو، آفتاب دا کچھ قصور نہیں۔ توں وچ خودی خودوں چھٹ وگیوں، تے خود تھی خبر نہ پائی، اوے پھسیاں چھوڑ اڑیندیاں تے ول چھات ایانیاں لائی۔ آؤ ذرا اس محبوب بلوں دی گزر چلیے جس پیارے نے سانو اس راہ لایا ہے۔ وہ کون ہے؟ سبحان اللہ سبحان اللہ، محمد محمد۔ مولانا حلوہ سانو بھی میٹھا لگتا ہے،
चौलों च कशिश हैगी है, बड़ियां शही प्यारियां ने, जी करदा मूंह पाउण नूं, पर वो मूंह नूं आउण नहीं दिंदा। वो आंदा इंज दा नहीं हो खाना ते इंज दा खाना ही, उधर वेखना ही ते उधर नहीं हो वेखना, इनू हथ पाउणा ही ते उधर नहीं हो पाउणा। साडे नाल ते डंगर चंगे जेड़े बज्जे होए खुरली तो पट्ठे खांदे ने, असीं किले ही पटाउण नूं रहांगे। मजा ये है जिथे कलियार दिता खलो जाइए, जो खवारे खाइए। कौन है वो? मुहम्मदुन सय्यदुल कौनैनि वस्सक़लैन, मुहम्मदुन सय्यदुल कौनैनि वस्सक़लैन वल फरीक़ैन मिन अरबिन व अजमी, नबियुनल आमिर नबियुनल आमिर वल्लाहि फला अहदुन अबर्रा फी क़ौलिल्लाह मिन्हु वला नामी, या रब्बे सल्लि व सल्लिम दाइमन अबदा, या रब्बे सल्लि व सल्लिम दाइमन अबदा अला हबीबिका खैरिल खल्क़ि कुल्लिहिम। मोहम्मद है शान मोहम्मद है, नाम मोहम्मद से अया, शान मोहम्मद है, नाम मोहम्मद से अया, शान मोहम्मद। और जो शान मोहम्मद है वो शायान मोहम्मद, शाहान जमाना। हुण जेड़ा फिंदा दा दिल करदा मेरी बारी कुर्सी ते बैठण दी कदों को आएगी, ते मैं मौलवियां के हाथ जोड़ना है, मौलवी जी तुसी ये चाह ना लायो, ये कुर्सी बड़ी भैड़ी आ, तुसी उत्थे ही चंगे हो जिन्ना मसलियां ते फायदे दिते, तुसी उसे सोहणे लग जाओ बीबा, इस कुर्सी हल ना होयो। ए जिदे जिदे थले आई ना इन्हें वफा नहीं कीती, ए थल्ले निकल जांदी आ। ओ जिहड़ा उत्ते बैठा हुंदा है ओ दरिया च गोते खांदा है ते या फांसी ते चढ़ जांदा है, ते कुर्सी उत्ते कल्ली वेली गाउण गाउंदी आ, तू जहां कहीं भी जाए मेरा प्यार याद रखे। ते मैं ना मौलवियो एक आजिज़ दी फकीर दी फरियाद सुन लो, तुहाडे मुंह बड़े सोहणे ने, तुसी मसले ते सोहणे लगदे हो, ते गल याद रखो। मैं कुरान पढ़ के ते कुरान हाथ ही फड़ के कहना है, मौलवियो जेड़े तुसां लछणे अख्तियार कीते ने, अल्लाह दी कसम तुहानू एक कुर्सी नहीं मिलनी। चलो चलण दियो। क्यों? अल्लाह ने ज़मीन बनाई, आसमान बनाई खराब खस्ता कराउण वास्ते। जिन्ना कोलों मसला नहीं सांभा जांदा कुर्सी सांभ लैणगे। बोलो, जिन्ना कोलों मसला एक मसीत दा नहीं सांभया जांदा, वो कुर्सी मुल्क दी सांभण जोगे जम्मे केड़े दिन जी। बड़े जिससे नफरत वो तकरीर करनी, बड़े जिससे नफरत वो तकरीर करनी, जिगर जिससे शक हो वो तहरीर करनी, मुसलमान भाइयों की तकवीर करनी, गुनाहगार बंदों की तहकीर करनी। ये है आलिमों का हमारे तरीका, ये है हादियों का हमारे सलीका। तुहानू हुकूमत कानू तुहानू चढ़ जा लहू के मेरे भाई, इत्थे सोहना लगना है। हुकूमत हो जी मसले तो मिले, हुकूमत हो जी मसले तो मिले। मसले वाले दा बच्चा तुरया जांदा होवे ते आसमान दे फरिश्तियां नूं हुक्म आउंदा वे ते पैरां दे थल्ले पर विछाओ और खे खानी जे। कैफियत ये है जिथों दी आ वेखो ना क्या सोहणिया नाल गल कीती ते फुल चढ़दे ने मूंह चों, ते मौलवी ये काम तू करना सी। क्यों? असी वारिस अंबिया कहलाने आ, ते साडा ईरान होना चाहिए सी। की ईरान? वातसिमू बिहब्लिल्लाहि जमीआ वला तफर्रकू वज़कुरू निअमतल्लाहि अलैकुम इज़ कुंतुम आदाअन फ़अल्लफ़ बैन क़ुलूबिकुम फ़अस्बहतुम बिनिअमतिही इख़वाना।
ہمیں چاہیے تھا کہ سب یار ہوتے، زمانہ میں یاروں کے غم خار ہوتے، عزیزوں کے غم میں دل افگار ہوتے، سب ایک ایک کے باہم مددگار ہوتے۔ اور جب نعرہ تکبیر، حکومت پاکستان، جب الفت میں یوں ہوتے ثابت قدم ہم، تو کہہ سکتے اپنے کو خیر الامم ہم۔ اگر بھولتے ہم نہ اولے بر کہ ہیں سب مسلمان باہم برادر، برادر ہے جب تک برادر کا یاور، معین اس کا ہے خود خداوند داور، تو آتی نہ بیڑے پہ اپنے تباہی، فقیری میں بھی کرتے ہم بادشاہی۔ اس پیارے پیغمبر دیاں جتیاں تو صدقے ہوئے جنہیں ٹوٹیاں نو میڑیا، اس پیغمبر تو قربان جنہیں ٹوٹیاں نو جوڑیا تے وچھڑیاں نو میڑیا تے پارٹیاں نو سیتا تے روسیاں نو منایا۔ کھوریا یا بھی کوشش ہوتا ہی حصہ ہے تھوڑا جا ویکھی گانا کہہ دیا آنکھیں لگ جائیں آپ بھی بدو ادھروں بھی کھچو مل جاؤ جی، کیا ہے کچھ بھی نہیں ہے میرے بھائی، لطف ہے لطف ہے۔ مینوں کہندے نے تیرا سنیا 6 لاکھ روپیہ مل پیا، میرا 6 لاکھ، اچھا بھائی کیا بات ہے، پھر بھی ملتے بھی آئی اللہ نہ بھائی سن لو بھائی سن لو، میرا مول نہ پہلا پیا ہے نہ ہن پیا ہے نہ گاں پے گا، وکے ہوئے دا کی وکنا کی خیال ہے، میں وک گیا ہیں پہلے دن۔ ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ، اپنے نال بھی لڑنا ہے بیگانیاں نال بھی لڑنا ہے، یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراۃ والانجیل والقرآن ومن اوفی بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذلک هو الفوز العظیم۔ سودا ہو گیا، سودا ہو گیا، اللہ مجھے استقامت بخشے، اللہ کی قسم یہ گل کدے ذہن چاہیے نہیں، کدے ذہن چاہیے نہیں کہ پیسہ کی شے ہوندا ہے، اللہ دا احسان اور خاص فضل ہے۔ جنی پچھوں جائیداد والد دی آئی سی اونی زمین میرے کولوں 36 سال ہو گئے نے پاکستان بنیا، ایک مرلہ میں نہیں ودا سکیا۔ مکان میرا کوئی شہر وچ نہیں پنڈ چ نہیں، جس مکان چ میں اجے بھی پنڈ چ رہنا ہے او دیاں انہاں پکیاں اٹاں چوں گارا اجے بھی نہیں نکلیا، فرش اجے کچا ہے تے اوتے جڑی چھت پئی ہے او تسی ویکھ آئے ہو کیلن دی چھت پئی۔ تمام اکابر جید علماء اہل حدیث شہداء اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث، جنہیں دین بنایا وہ کو زمین نہ بنی، جنہیں زمین بنائی وہ کو دین نہ بنی۔ 03457 الحمدللہ ثم الحمدللہ من امید ہے توڑ چڑھ جائے گی، توڑ چڑھ جائے گی۔ اس پیارے پیغمبر نو ہر ویلے سامنے ویکھنا ہے، حضور دا سمپل حضور دا نمونہ، تے میں دعا کرنا یا اللہ جو مینوں سمجھایا یہ سارے نوں سمجھا چھڑ، جو فضل میرے تے کیتے سب نہ کر چھڑ، نہ کسی نال یاری نہ کسی نال دشمنی نہ کوئی اپنا نہ کوئی بیگانہ، پوری کائنات نو اس آئینے وچ ایس آئینے چوں دی دیکھنا ہے، ایس بھائی قرآن و سنت دے وچوں دی رہ گیا ہے تے میں کدی ٹرنا ہے کدی پیچھے مڑ جانا ہے، اودی وجہ کی ہے؟ ہائے ہائے وہ ویکھیا موقف دے وچ ویکھیا ہے کہ کملا جی اللہ والا کدی اس ٹولے جا کھلوے کدی اوتھے جا کھلوے پاک دے میدان چ، کدی اوتھے کھلوے کدی اوتھے کھلوے۔ کسی نے پوچھا اور اللہ دے بندہ کی کردا پھرنا، کدی ادھر بھجا جانا کدی ادھر بھجا جانا، تے آندا نہ پوچھو اہل موقف مجھ سے دیوانوں کی نادانی، نہ پوچھو اہل موقف مجھ سے دیوانوں کی نادانی، جہاں مجمع سنا ماہی تلاش یار میں آئے،
فرماندے نے جہاں مجمع سنا واہیں تلاشے یار میں آئے مینوں کچھ نہ پوچھو میں ادھر کیوں تے ادھر کیوں میں کسے پاسے نو ہی نہیں میں تے اونوں لبدا پھرنا جس لے آخری ویلا آیا اللہ والے دا آخری ویلا جان لگی نکلن اللہ پاک نے اسرائیل نو فرمایا جنت دا نقشہ پیش کر دے مرن تو پہلا میرا بندہ جنت دیکھ لے جس لے جنت ویکھی تے ہاں نکل گئی تے آندا انکان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد زیات ایامی یہ حوراں دے کے جنت دے کے باغ دے کے چشمے دے کے سونے چاندی محل دے کے گڑو لونا سہی تے میں تے روز میں تے نمازاں پڑھ پڑھ کے اپنی زندگی برباد کر لئی میں تے تینوں لبدا پھردا ساں تو مینوں رخ وکھاون ڈیا تو مینوں حوراں وکھاون ڈیا کان منزلتی فی الحب عندکم ما قد رأیت فقد زیات ایامی میں تے ساری محنت تیرے منہ ویکھن واسطے کیتی سی حوراں تیریاں ٹھیک نے جنت تیری ٹھیک ہے پر میرا منتہائے نگاہ اے شئی نہیں منتہائے نگاہ کیا ہے فمن کان یرجو لقاء ربہ فلیعمل عملا صالحا ولا یشرک بعبادت ربہ احدا میرے بھائیو اللہ کریم اپنے فضل و کرم نال حضور دی اتباع دی توفیق عطا فرمائے میں یہ کہہ رہا تھا ہے نام محمد سے آیا شان محمد اور جو شان محمد ہے وہ شایان محمد وہ شاہان زمانہ نہیں شاہان زمانہ شاہان زمانہ ہے غلامان محمد ہوتا ہے ورفانا لکا ذکرک سے یہ ثابت کہ قدرت محمد ہے ثنا خان محمد ہے یہ وہ نام حضور دا نام ہے یہ وہ نام خاک کو پاک کرے نکھار کر ہے یہ وہ نام خاک کو پاک کرے نکھار کر ہے یہ وہ نام خار کو پھول کرے سنوار کر ہے یہ وہ نام عرض کو کر دے سما ابار کر اکبر اس کا ورد تو ہر دم بے شمار کر سارے کہہ دو اللہم صلی اللہ محمد وعلی اصحاب محمد وبارک وسلم محترم بھائیو آئیے ذرا اپنے محبوب نال تھوڑا جا تعارف کیتا جے حضور دی تعریف سنی حضور دا مقام میں کچھ عرض کیتا ہے لیکن انداز دوسرا سی ہن ذرا وہ کلام سن لئیے تے پڑھ لئیے پہلا میری سرکار ہے اصل محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم معروف سن تے مشہور سن عبداللہ دا پتر محمد دے نام نال صلی اللہ علیہ وسلم اور نال نال لوگ صادق کہندے سن امین کہندے سن دیانتدار کہندے سن بڑا نیک کہندے سی 40 سال شہرت انج ہوئی اچانک ہی نام پیچھے رہ گیا تے مقام اگے آ گیا اچانک ہی نام پیچھے رہ گیا تے مقام اگے آ گیا ایویں دیہڑی وچ دیہڑی وچ ہویا کی ہویا اے اتوں آسمان تو قرآن اتریا تے کہ شان نال بیٹھے ہوئی سی اللہ اللہ کر دے تے آن والا آ گیا تے آ کے کہندا اقرا پڑھ مانا بے قارن میں تے پڑھیا یا نہیں انہیں کھٹ کے جفی پائی اقرا پڑھ مانا بے قارن میں تے پڑھیا ہویا نہیں انہیں ہور دوڑ کے کھٹ کے جفی پائی مینوں کسے پوچھیا کٹدا کیوں حضور نو کٹنے چ بھی تکلیف آئی ہے میں کہ مینوں انج معلوم ہوندا جے کٹ کٹیا ہوندا سونیا تو انا میں پڑھیا ہویا نہیں تے رب نے تے تینوں پڑھیا ہویا دا استاد بناونا ہے کٹ کٹ کے جفیاں اقرا بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرا وربک الاکرم الذی علم بالقلم علم الانسان ما لم یعلم پڑھ اللہ پڑھائے گا کرم نال سمجھی اور قلم نال تینوں کرم نال تے کلماں دا علم نہیں جے اوتھے پڑھدا جتھے کرماں دا علم پڑھدا اور رب دی قسم کلماں دا علم اوتھے نہیں جے پڑھدا جتھے کرماں دا علم پڑھدا ہے اے کلماں دے علم والے ٹل لا کے مر گئے مسیتوں جوتیاں بھی چوری ہون ڈیاں چوری ہٹ جائے کلمہ دے علم والے ٹل ماریا چوری ہٹ جائے تے چوتھی رات گزری یا چوتھا دن میں پڑھیا سی بھی پتیجا پھوپھی کٹ کے لے گیا سن لیا جے ڈب کے مرن دا مقام ہے پتیجے نے پھوپھی نے اغوا کر لی
اور ساڈے پنڈ وچ وہ بیان کرنے والی گل نہیں. لڑکی جوان جسے باہر نکلی کچھ دنوں کے بعد لڑکیاں ویکھ کے کہنے لگیاں نہیں بیڑا غرقو ہے کی ہویا ہے یہ کی بنیا ہی تے شرم دی ماری بولے بھی نہ. جسے سارے محلے نے تنگ کیتا تے کہنے لگی میں کی کرا میرے پیو دا بیڑا غرق ہو گیا. ڈب کے مرن دا مقام ہے. تعلیم بڑیاں یونیورسٹیاں دی کھے کھا کے تے سنداں دیاں تے سرٹیفکیٹاں دیاں پنڈا من کے ترے پھرنے آ. فلانے نے یہ لا پاس کیا, فلاں علاقے سے فارغ ہو کر آیا, فلانے نے فلانی ڈگری حاصل کی تھی. اے علم چولہے وچ ڈاؤ جیڑا علم قوم واسطے مفید ثابت نہیں ہو رہا بلکہ نقصان دہ ثابت ہو رہا. میں کہنا ہے اگر دنیا نو امن حاصل, دنیا نو سکون چاہیے, امن چاہیے, کتوں نہیں ملے گا سوائے مصطفیٰ دیاں جتیاں سیدھیاں کر. بھائی جگ پال کے دیکھے ہے اور کوئی چارہ نہیں, صورت ایک ہی ہے. ایمان نال دسو آ دیکھا نا لائٹ بل دی نال ٹیوب بھی ہے نا روشنی, جے دن چڑھیا ہوئے تو پھر بالیں گے. بولو ٹیوب بھی موجود ہے, بلب بھی موجود ہے, بتیاں موجود ہیں, لالٹنا موجود نے, کوئی بالے گا کیوں؟ اس واسطے کہ سورج نکلیا ہے. سورج دے ہوندیاں بتیاں دی لوڑ نہیں, مصطفیٰ دے ہوندیاں رہنماواں دی لوڑ نہیں. دو ہی سورج نے, ایک سورج جڑا آسمان تے طلوع ہویا انہیں زمین روشن کی تھی, ایک سورج جڑا آمنہ دی گود وچ طلوع ہویا انہیں قلوب المومنین روشن کیتے ہیں. دونوں نو اللہ تعالی نے این کر کے ذکر کیتا ہے. الم تروا کیف خلق اللہ سبع سماوات طباقا وجعل القمر فیہن نورا وجعل الشمس سراجا. الم تروا کیا ویکھیا نہیں جی, دسدا نہیں جی؟ ایتھے ایک گل ہے اور بھی, ادھر میں جاندا نہیں کیونکہ مینوں دل کردا ہے شاید ہو سکتا ہے میری یہ ہوئی تقریر کسی بھرا نو میرے سینے لاؤن دا سبب بنا دے, کسی گئے بھرا نو, کسی دور ہوئے متنفر نو نفرت نکال کے ساریاں اڑاں تے ساریاں ضداں پناہ کے میرے قریب آن دی یعنی مسلک قبول کرنے دا موقع نصیب فرما دے. اس واسطے میں کوئی گل نہیں کردا, ورنہ ذہن چاہندا سی الم ترا کیفا, الم ترا کیفا, تو اسی سے سونیا جدوں ہاتھیاں نو مار پین ڈئی سی, ہاتھیاں والے نو مار پین ڈئی سی, تو ویندا سی پیا تے میں نال آکھیا سی اولم یرل انسان انا خلقناہ من نطفۃ. ادو مولوی نہیں پتا جب میں مولوی نو بنا لیا سا نالے میں مولوی بن گیا سی, نالے ویکھن ڈیا نالے بن گیا سی, نالے ویکھے. پر کی آکھاں اپنے ویر نے سارے جی اللہ تعالیٰ ہدایت فرما دے, قرآن پاک نو غور و فکر نہ سن دی اور سمجھن دی, معاملہ صاف ہو جائے گا. میں یہ پیار کر رہا سا سرور کائنات علیہ الصلوۃ والسلام نے ایسا انقلاب برپا کیتا, ہن بھی کسی شخص نو سکون دی ضرورت ہے تے بھائی کتوں ملے گا؟ سورج نکل آیا, بتیاں گھر موجود, اسی طرح حضور تشریف لے آئے, روشنی آ گئی, ہن سکون اتوں ملے گا. اور میں جڑی آیت پڑھی آ ادھر توجہ دیجیے تھوڑا وقت. فرماندے نے اللہ ولی الذین آمنوا, اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور. اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور والذین کفروا اولیاؤہم الطاغوت یخرجونہم من النور الی الظلمات اولئک اصحاب النار ہم فیہا خالدون. اللہ ولی ہے, اللہ یار ہے, اللہ دوست ہے, اللہ مددگار ہے, اللہ راکھا تے محافظ ہے. کنہاں دا؟ اہل ایمان دا. مومنو ایمان والےو تانوں مبارک ہوے, گل تواڈے نال کر رہی ہاں تے اے دسدا ہے اللہ بھی میں یار ہاں تے دوست ہاں تے مددگار ہاں. کنہاں دا؟ او سر دیو ننگیو سارے بیٹھے ہو, تواڈے نال گل ہو رہی ہے اللہ دی. اللہ آندا میں تواڈا یار ہاں, میں تواڈا دوست ہاں, میں تواڈا ولی ہاں, میں تواڈا مددگار ہاں, میں تواڈا محافظ ہاں. یا اللہ تے پھر دوست دوستاں نوں کم آوندے نے, توں کی کم کرنا ہے؟ دوست دوستاں دے کم آوندے نے, توں کی کرنا ہے؟ اللہ آندا یخرجہم من الظلمات الی النور, میں اپنے دوستاں نوں ہنیریاں چوں کڈ کے روشنی چ لے آؤں. کہ ہنیرے کنوں آندے نے؟ ہنیرے جہالت نو کہندے نے, نور علم نو کہندے نے, جی ہنیرے کفر نو کہندے نے.
نور اسلام نو کہندے نے، ہنیرے شرک نو کہندے نے، نور توحید نو کہندے نے، ہنیرے غلامی نو کہندے نے، نور آزادی نو کہندے نے، ہنیرے بے حیائی نو کہندے نے، اور نور حیا تے شرم نو کہندے نے۔ تے میں انہاں گمراہیاں چوں کڈ کے نور ول لے آونا، اسلام کفر تو ہٹا کے اسلام ول لے آونا، شرک تو کڈ کے توحید ول لے آونا، جہالت چوں کڈ کے علم ول لے آونا، ابو جہل نو کڈ کے مصطفیٰ دے چرنی ڈیگ دینا صلی اللہ علیہ وسلم، نور وچ شامل کر دینا ہے۔ تے میرے بھائیو او نور کیا ہے جدھر اللہ لے کے آندا ہے؟ دوجا مقام افمن شرح اللہ صدرہ للاسلام، افمن شرح اللہ صدرہ للاسلام فہو علی نور من ربہ فویل للقاسیۃ قلوبہم من ذکر اللہ اولئک فی ضلال مبین۔ نور کیا ہے؟ اسلام۔ نور کیا ہے؟ اسلام۔ پھر ایک اور کا سوچئے جنہوں کہتے ہیں ظلمت، اے دا احاطہ پوری کائنات دے شعبے ہوتے مسلط ہے، اور انہیں اپنے اندر ہر شعبے نو لیا ہے، کفر نے اپنے اندر ہر شعبہ گھیریا ہے، کوئی شعبہ کفر دے کولوں باہر نہیں۔ مثلا شعبہ معیشت کفر دے وچ، شعبہ معاشرت کفر دے وچ، شعبہ تہذیب کفر دے وچ، کافرانہ تہذیب یعنی کافرانہ معاشرت، کافرانہ معیشت، کافرانہ تعلیم، کافرانہ تمدن، اسی طرح کافرانہ سیاست، کافرانہ جمہوریت۔ جمہوریت ہے بہت اچھی، واہ ماشاءاللہ، بات سمجھی؟ اسی طرح اسلام نے بھی مکمل طور تے پوری کائنات انسانی دے شعبے اپنے اندر گھیرے ہوئے نے۔ مثلا اسلامی معیشت، اسلامی معاشرت، اسلامی تہذیب، اسلامی تمدن، اسلامی تعلیم، اسلامی سیاست، اسلامی جمہوریت۔ ایک کافرانہ جمہوریت ہے، ایک اسلامی جمہوریت ہے۔ تے جنہوں لوڑ پہ جانا جمہوریت دی تے آکھے اسلام وچ نہیں، ہمیں اسلام اور جمہوریت چاہیے، سمجھ لو انہوں اسلام میں جو جمہوریت نہیں لبی او دا اسلام ہوتے ایمان ہے ہی نہیں۔ اسلام میں جمہوریت ہے، اسلام ہی جمہوریت، اسلام ہی سیاست، اسلام ہی معیشت، اسلام ہی معاشرت، اسلام ہی تعلیم، اسلام ہی تمدن، اسلام ہی مذہب، اسلام ہی عبادت، اسلام ہی ریاضت، اسلام ہی دین تے اسلام ہی دنیا۔ بہت اچھا گل سمجھی بھائی؟ ہوں میں پوچھنا ہے اسلام وچ سب کچھ ہی ہے گا تو جمہوریت بھی ہے، بولو ہے گی یا نہیں؟ نہیں نہیں پا جی اسی جمہوریت وہ کتنی اسلام میں ہے گی؟ اسلام میں جمہوریت جڑی آ وہ نہیں ہے گی ساڈے والی، وہ کیڑی جنہ جو قیمت فتو مراسی دے ووٹ دی ہے نا، او ہوئی چیف جسٹس دے ووٹ دی قیمت، گر فرق مراتب نہ کنی زندگی کی، فتو مراسی تے چیف جسٹس دوویں ایک ہو جائے منظور جے؟ کوئی نہ کوئی نہ۔ مچھر تے ویڑ کا پٹواری ایک ہو جائے، مچھر تے پٹواری ویڑ کا دوویں ایک ہو جائے نے، سائیکل تے ایروپلین ہوائی جہاز دونوں ایک ہو جائے نے، کہ جی ایک ہو جائے نے، پھر تم سائیکل لے لے مجھے ایروپلین لے دے، حد ہو گئی حد ہو گئی۔ پر کی کرا انے کے بین میں جائی جو آخنا تھا اے کتوں بول دی ہے تے میں کیوں نوں دساں کتوں دی دساں کتوں بول دی ہے۔ اللہ ولی الذین آمنوا، اللہ یار مومناں دا، اللہ دوست مومناں دا، انہاں نوں جہالت چوں کڈ کے علم ول لیاوندا ہے، کفر چوں کڈ کے اسلام ول لیاوندا ہے، شرک چوں کڈ کے توحید ول لیاوندا ہے، اور جہالت چوں کڈ کے روشنی ول لیاوندا ہے۔ او اللہ بے حیائی چوں کڈ کے حیا والے پاسے لیاوندا ہے، کیونکہ اللہ مومناں دا یار ہے، مومناں دا دوست ہے۔ اللہ کون ہے؟ تھوڑی جی تعریف کر لی، اللہ میں کتنی طاقت ہے بھی کر لے گا انج انج ہے کلا جے ووٹاں دیو مارے ہو ہے گا کلا جے سن دے ہو
جے ووٹاں نال رب آندا نا تے میرے نال ووٹ کر لو اگلے ہن عرش کھولنا رب اپنی خدائی دی شان نہ دکھائے تو اس مقابلے تے الیکشن چ آ جائے ساڈیاں کئیاں نے آکھنا چل تو تیرا جرا سوال ہے چھڈ بھی ہونا پیغمبر الیکشن چ آ جائے تے پیغمبر بھی جت نہ سکے سن دے ہو الیکشن او بیماری ہے الیکشن ممبری کونسل صدارت بنائے خوب آزادی نے پھندے اٹھا کر پھینک دو باہر گلی میں نئی تہذیب کے انڈے ہیں گندے نعرہ تکبیر خطیب پاکستان اسلام اے علامہ اقبال کہندے جی کون کہندے نے علامہ اقبال تے میرے دوستو سبب نال پتہ نہیں کیویں چنگے چنگے بندے اتنے آ گئے ورنہ الیکشن تے پھر چنگے بندے اتنے آ جانے کتے سبب لگ گیا تے لگ ہی گیا بہرحال اللہ کریم جل جلالہ فرماندے میں دوست ہاں اپنے مومناں دا یا اللہ تو کچھ کرن جوگ بھی ہیں تے تو کلا اگے جواب آندا سنا میری قوت میں کون ہاں اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين الحمد لله رب العالمين اللہ کون ہے جن نے زمین بنائی کلے نے کنیا جڑیاں بنائی آ بولو کلے نے کین اللہ نے کلے اللہ نے ساری بنائی تے اتے چھت جڑی پائی آ اے بھی کلے اللہ نے پائی آسماناں دی چھت تھلے فرش کلے نے اتے چھت کلے نے تے جسے چھت وال دیکھیا تے فرمایا تبارک الذی بیدہ الملک وہو علی کل شیء قدیر الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا وهو العزيز الغفور الذي خلق سبع سماوات طباقا وجعل ما ترى في خلق الرحمن من تفاوت فارجع البصر هل ترى من فطور ثم ارجع البصر كرتين ينقلب اليك البصر خاسئا وهو حسير تانو ویکھ تانو کئی موٹے موٹے تارے کئی چھوٹی چھوٹیاں تاریاں کتے چند چمکن دیا کتے سورج فرن دیا للشمس ينبغي لها ان تدرك القمر ولا الليل سابق النهار وكل في فلك يسبحون تے ویکھتا نو چمک دئی تے آخ ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار اتنے چھت سونی تھلے فرش سونا تے وچ وسن والے سونے اے کن بنائے نے ایمان نال دسیو سارے بیٹھے ہو کن کن بنائے نا بھائی کن بنائے نے کلے اللہ نے وصورکم فاحسن صورکم سونیاں صورتاں بنائیاں کیویں بنائیاں هو الذی یصورکم فی الارحام کیف یشاء جویں جی کیتا تیویں ماں دے پیٹ وچ جہو جا جی کیتا جیڑا جی کیتا رنگ چاڑ کے جہو جا جی کیتا نقش بنا کے ماں دے پیٹ تیار کیتا پھر دنیا تے گھلیا تے کنج گھلیا سورہ حج یا ایھا الناس ان کنتم فی ریب من البعث فإنا خلقناکم من تراب ثم من نطفة ثم من علقة ثم من مضغة مخلقة وغير مخلقة لنبين لكم ونقر في الأرحام ما نشاء إلى أجل مسمى ثم نخرجكم طفلا ثم نخرجكم طفلا ثم لتبلغوا أشدكم ومنكم من يتوفى ومنكم من يتوفى
ومنكم من يرد إلى أرذل الأمور لكي لا يعلم من بعد علم شيئا وترى الأرض هامدة فإذا أنزلنا عليها الماء اهتزت وربت وأنبتت من كل زوج بهيج ذلك بأن الله هو الحق وأنه يحيي الموتى وأنه على كل شيء قدير وأن الساعة آتية لا ريب فيها وأن الله يبعث من في القبور. پانچ نتیجے کڈے اس آیت وچ. میں تانوں پھر اوتھوں ایک واری کافر آن کے کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تو آنا قبر دے پیٹ چوں دوبارہ قبر دے وچوں دوبارہ نکلاں گے. او کیویں قبر دے پیٹ چوں دوبارہ کیویں؟ فرمایا ایک مشکل گل ہے ماں دے پیٹ چوں جیویں. آندے قبر دے وچوں کیویں؟ اچھا ماں دے پیٹوں جیویں. سبحان اللہ. نہیں سمجھے؟ ماں دے پیٹوں سارے نہیں آئے تے پہلا کی سا؟ اے بابو جی بولو. اے بابو چائی نال کھائے آیا ہے. اور پہلا کی سا؟ مولوی کنگی پھیر پھیر کے داڑھی چمکاؤندا پھرنا گلیاں چ ہے اور خرابیاں پاؤن نو. کی سا پہلا؟ کچھ بھی نہیں. حلاتا علی الانسان حین من الدہر لم یکن شیئا مذکورا انا سبحان اللہ انا خلقنا الانسان من نطفة امشاج نبتلیہ فجعلناہ سمیعا بصیرا. تے بنایا کتے؟ عجب تصور کرے مصور عجب تصور کرے مصور کڑے منور شکلاں تنگ تیرے دی تنگ مناظر. تمام اکابر جید علماء اہل تنگ حدیث تیرے شہدائے دی اہل تنگ حدیث کی تقاریر اور مناظر بیانات تنگ کا رہن واحد جتھے چینل عقلاں دعوت قرآن و حدیث. پروپرائٹر محمد بنا کے اصغر تو یزدانی. آ گیا ہر ایک نے دیکھیا کی دیکھیا کی دیکھیا. 03457 ولقد خلقنا الانسان من نطفة ولقد خلقنا الانسان من سلالة من طين ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم انشأناه خلقا آخر فتبارك الله احسن الخالقین. واہ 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 واہ. یہ تے نہیں کڑیو یہ تے پیو تے آ یہ تے بڑے بھرا تے آ یہ تے نانی ورگا ہے نہیں یہ فلانے ورگا ہے. مرو ایک بار یہ تے آ چھڑو سبحان اللہ فتبارک اللہ احسن الخالقین. تے او بعد جس لے بنا کے کلیا ہن کھان دی لوڑ ہے پین دی لوڑ ہے. اے بندوبست کن کیتا؟ ماں دی چھاتی وچ دودھ دا بندوبست ہون کیتا جنے ماں دے پیٹ وچ اینو بنایا اونوں اے دی روٹی دا فکر پیا تے آکھیا تو چل نال ہی روٹی کلاں گا میں رب ہون دے اپنا مقام پیش کر دیواں میرے والوں کمی نہ رہ جائے تیرے والوں جو مرضی ہوویں پر دیکھی ایک گل یاد رکھی رب میں ہی پالن والا میں ہی جنے ماں دے پیٹوں نکلدیاں نال ہی چھاتی ماں دی دے وچوں تینوں دودھ دا بندوبست کیتا میرا چیتا رکھی. پھر کدی آکھیا پیلیاں مل جاؤ او تو می پیا او تو می پیا. اولم یرو کیویں الفاظ افلم ينظروا الى السماء فوقهم كيف بنيناها وزيناها وما لها من فروج والارض مددناها والقينا فيها رواسي وانبتنا فيها من كل زوج بهيج تبصرة وذكرى لكل عبد منيب ونزلنا من السماء ماء مباركا فانبتنا به جنات وحب الحصيد والنخل باسقات لها طلع نضيد رزقا للعباد واحيينا به بلدة ميتا كذلك الخروج. اللہ اکبر اللہ اکبر. زمین دے وچوں ہر شے نکلے گی کڈن والا کون ہے؟ کون کڈے گا؟ اللہ. کہنے لگے اذا متنا وكنا ترابا ذلك رجم بعید.
جسے مٹی وچ رل گئے ساڈا دوبارہ زمین چوں نکلنا محال ہے. فرمایا جدوں کچھ بھی نہیں سوئے ادوں تے بنا لیا تے ہن تے کچھ نہ کچھ ہے گے او ہن کیویں نہ بنو گے ہے گے ہو کہ نہیں بنا کے ویکھ لیا کہ نہیں جدوں کچھ بھی نہیں سو ادوں بنا لیا تے ہن تے کچھ نہ کچھ ہو ٹہ بھی جاؤ گے. اللہ اکبر تے انہوں جا کے بنا لین دی تے اپنے کول بلا لین دی او ہے اللہ. پھر وہ دی طاقت کنی زبردست ہے. پتا ہے میرے مصطفیٰ گھبرایا کیوں نہیں؟ جسے آئے میدان چاہے کہ آدھے آخیا میرے محبوبہ گل کر ایک کوئی جیڑی ہووے 100 ہاتھ رسا تے سرے تے گنڈ گل او کر مضمون او بیان کر جیڑا سرے دا ہووے تے ٹاپ دا ہووے تے آخری درجے دا ہووے تے او گل کیڑی ہے؟ او گل وچ کوئی نرمی نہیں. گل دے بیان وچ نرمی ضرور ہے. نرمی تو ضرور رکھی سونیا تیرا منہ میں بڑا سونا بنایا ہے تیری زبان سے میں مٹھاس بھری آ تیری طبیعت میں نرمی رکھی آ پر جڑی گل تو کہنی آ او گل بڑی گرمی تے گل گرم دے نال آپ نہ گرم ہو جائی نہیں تے سارے نوں پامبڑی لگ جانے نہیں. گل کری لا الہ الا اللہ لا الہ کوئی ہے ہی نہیں کوئی ہے ہی نہیں جنوں پوجیا جائے کوئی ہے ہی نہیں جنوں پکاریا جائے کوئی ہے ہی نہیں جدے کول منگیا جائے کوئی ہے ہی نہیں جدے وظیفے کیتے جان کوئی ہے ہی نہیں جدی نظر نیاز دیتی جائے لا الہ الا اللہ. تے ہویا پھر کی آکھیا کس طریقے نال بڑی نرمی نال سونی شکل نالے شکل سونی نالے زبان میٹھی نالے گل سچی تین گلاں نالے شکل سونی جنوں اوہی ویکھن نوں جی کرے نالے زبان مٹھی دل کرے سن دے ہی رہیے نالے گل سچی دل کرے مانی لگی. تے سونیا شکل میں سونی بنائی تے نبیاں دی شکل ہوندی بڑی سونی جنہوں رب نبی بنا کے کلے نا وہ بڑے سونے ہوندے نے تے جڑے ایویں نبیاں چ وڑ جان انہاں دی میں سو نہیں کھاندا جو جا مرضی ڈیڑے ڈولے ہون. ویکھیا تے چبا نبی چبا ایک اکھ چھوٹی ایک موٹی تے پگ بنن دی بے ایمان نو جانچ نے آؤ جے پھجا سنگھ ہوندا ہے. ہن دیکھ لو کتے تصویر نبی بن چا چڑھیا سی پہلے بوتھی تے کڑوا کہے کولوں نبی او ہوندے نے شکلاں سونیاں نبیاں دیاں روڑے پیا نبی روڑے آسمان تو آواز ہوندی ہے او ہوائے اس پانی نو نکے نکے چھلاں وچ بدل دے. میرا موسیٰ علیہ السلام اس دریا دے سیر چڑھیا ہوئے تے ہلارے ہون تے میرا موسیٰ اس سفر چ گھڑی سو لوے. اللہ دی ولی ہویا جڑا اللہ یار جنوں اللہ رکھے جنوں اللہ بچاوے انہوں کوئی ماں دا لال ڈوب مار نہیں سکتا. اے خالق کل اے مالک کل اے حاکم کل اے رازق کل سبحان ہے تو رحمان ہے تو کوئی تیری صفتیں پا نہ سکا. ہر شے پہ تصرف ہے تیرا جب حکم دیا تب می برسا. اے مالک ابر سے تیرے سوا ایک بوند بھی کوئی گرا نہ سکا. اللہ اکبر. قادر وہ نہیں ہے قادر وہ نہیں ہے جس سے کبھی بن سکتی نہیں ایک مکھی بھی اور مکھی تو بنانا دور رہا ایک بال بھی بدلا جا نہ سکا. بڑھیا ہون کہے دا جی نہیں کردا. ٹھیک ہے جڑے بڑھے داڑیاں بناؤندے انہاں نوں پوچھ لو تے جڑے داڑیاں رکھیاں نے مینوں پوچھ لو کی کریے ہن کالی نہیں ہوندی بتیرا ترلیا مارے بتیرا ترلے مارے اے والا او میرے والا ہو جا کالا والا لے شاہ جی گا منہ ادھر کر ہو جا کالا وال میں تیرے منہ دے اوتے ہاں پر تصرف میرے تے خدا دا تیرے اوتے تیرے وال دا بھی تصرف نہیں. او پاپیا تیرے وال تے بھی تیرا تصرف نہیں. تو کائنات تصرف کی کر رہا ہے کسی شخص دا اپنے وال تے بھی تصرف نہیں ہے. ورنہ اس لیے آنے اچھا ہوں بیوی کی آکھاں گا انہوں جا کے آندا خیر سل ہے موچ اندر وڑ کے پٹ کے وال تے مگروں باہر آن کے آندا خیر سل ہے تے وال آندا ہے اچھا اج ایک نوں تے پٹ لیا نا کرنی آیا ہن ایک دے تھا چار موڈے پنگرن گے یا تو یا اسی اے ہن فطرت دا مقابلہ لگا ہن عقل نال. عقل مقابلہ فطرت دا کیویں کرے؟ ہن وال چٹے ہون لگ پے چارہ چلدا کوئی نہیں موچنا نہیں رکھتا کنگھی رکھ دیا تے پھر آندا پھردا ہے او یار ہٹی کتھے آ
کیڑی اکھے جتوں منہ کالا کروائی دا ہے یعنی خطاب لبدا پھردا ہے در گھٹا ہی متصرف الامور بندا اینو کہندے متصرف الامور رنگ لا کے خطاب لا کے اپنی شکل بدل کے وکھانی تے اینو تے رنگنا ہے میرے ویر تے آ جڑیاں گلاں نے جس لے اے اندر نو وڑن لگیاں تے اگے تھمیاں ڈال لویں تیریاں گلاں تیرے آنکھیں نہیں لگدیاں تے جڑی آنکھیا تیری دوپہرے تارا ویکھن والی اے دا حال ہے بابا کی ہویا اے پتہ نہیں لگدا ایسے آنکھ نو آنکھ کہے تیری آنکھ تیرے نافرمان بن گئی تیرے ہاتھ تیرے آنکھیں نہیں لگدے کھان لگا چاہ دا پیالہ اے بابا سا مینو پیالو نگاہ مرد مومن سے بدل جاتی ہے تقدیریں تصویریں تصویر تو نہ بدلی تقدیر بدل جاتی ہے اللہ اکبر اللہ پیغمبر خدا دی نگاہ اپنے بیٹے دے چہرے تے بیٹا دریا وچ ڈبن دیا پانی وچ ڈبن لگا ہے نگاہ شفقت بیٹے دے چہرے ہوتے ہیں تے پیار نال کی کہہ رہے ہیں ان رب یا بنیر کمانا نالے ویندے نہیں باپ بیٹے دے چہرے ول نالے کہندے پترا اوئے ہن تے میرے نال رل جا میری جماعت تے رل جا میری بیڑی تے چڑھ جا تے بیٹا قسمت دا ماریا کہندا ساویلا جبل یاسمنی من الماء پہاڑ بڑا اونچا ہے چڑھ جاواں گا یہ لمبائی مینوں ڈبل کولوں بچا لے گی فرماندے نے پترا لا عاصم اليوم من امر اللہ شفقت نال ویکھی جاندے نے محبت نال سمجھائی جاندے نے لیکن قسمت ماڑی ہے نہ وہ سندا ہے نہ وہ مندا ہے اگوں جواب دیندا اکڑا کر کے ساویلا جبل یاسمنی من الماء باپ کہندا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم پتر آج کوئی شہریوں بچائے گی سوائے اللہ پاک دے اللہ ہی بچانے والا ہے ادھروں بلا رہے نے ادھروں انکار کر رہا ہے جس نے دیکھا کہ باز آندا نہیں اجے بھی باز نہیں آندا وحال بینہما الموج فکان من المغرقین ادھروں کانگ آئی چھالے آئی دونوں پیو پتروں کے درمیان حال ہوگی ویندیاں باپ دیاں اکھاں دے سامنے ویندیاں پتر ڈب گیا نگاہ مرد مومن سے ہائے ہائے نہ تقدیر بدلے نہ تصویر بدلے تقدیر بدلنے والا کون اللہ قل اللہم مالک الملک تؤتی الملک من تشاء وتنزع الملک ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بیدک الخیر انک علی کل شیء قدیر تقدیر دے قبضے وچ رولے پے گئے ترے جان اگے ایسی دریا نو ایک اور کھیپ نکل دی ندی دی اللہ پاک نے جبریل نو فرمایا جبریل اینو سیدھا نہ جان دیں اینو اینو موڑ یا اللہ کدھر نو جدھر فرعون دا محل ہے تھلے باغ ہے اس نالے وچوں پانی دیندا انہاں نو تے اس موسیٰ دے صندوق نو ادھر نو موڑ یا اللہ او تے اگے اونوں لبدا پھردا ہے فرمایا مینوں پتہ لبدا پھردا تے لبا نہیں میری مرضی ہے میں آپ پہ نبھا دیاں تو دی گد وچ بٹھا دیاں وہ کول پہنچا دیا تو نالے یہ بھی آنکھاں پہ لیا میں دیتا ہے مار کے تو وکھا تے بچا کے میں اللہ ولی الذین آمنوا اللہ اپنے آندا یار ہے اللہ اپنے آندا یار ہے اپنے آندا دوست ہے اپنے آندا مددگار ہے مومناں دا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات اے ظلمات ہیں نے اے ظلمات جنہ چکن لگا نور وال چلا گیا صندوق نو ٹکنا کھول کے مائی آسیہ ویکھیا ویکھن والی پہلی نگاہ ڈالن والی مائی آسیہ رضی اللہ کوئی آنکھ نال ویکھو تے صحیح کتے نگاہ پے ہی جائے اللہ والیاں والا کوئی قسمت کھل جائے وہ جانے کوئی مار نہیں آوے کوئی ٹائم مار نہ آوے اے آوے تے صحیح کوئی قتل ہی کرنا آوے تے صحیح ایک مینوں چٹھی آئی ہے وہ تے لکھیا ہے بھئی دو بندیوں تے وہابیو تہاڈی موت دے دن گنے جا چکے نے جنہ چر ضیاء الحق او دا دودھ پی لو تانوں اساں بالکل ختم کر کے تے پھر سا لینا ہے اگے مینوں تے علامہ صاحب نو او گال نے واہی ہے نا بھئی تساں دوواں جڑیاں سعودی حکومت نو کہہ کے ساڈے بندے اوتھے گرفتار کروائے نے لے جے میرے آکھن نال اے گرفتار ہو جان تے میں ایک بندہ رہ نہیں ہوندی مینوں پتہ ہی نہیں کہ گرفتار ہوئے کدوں انہاں چھڈے تے کیوں گرفتار کیتے تے مینوں چٹھی آئی ہے تے توں تے علامہ صاحب نے علامہ صاحب تے صاحب میں نا
انہیں وہ گال وائی نا لاما صاحب نے بے انداز قسم دی تانوں اساں دیوبندی ہو تے وہابی ہو تانوں اساں قتل کرنا ہے تسی نبی دا نام نہیں لین دیندے تسی نبی دے توہین کردے تے بےزتی کردے ہو تے میرے ویر نوں یہ پتہ ہی نہیں کسے نے آکھیا ہے تے بڑی توہین کردے نے جے کتے اونوں پتہ لگ جائے نا تے یا اس کھیپ دا کوئی بندہ سندا ہوے نا تے میں اونوں سنانا ہے تے اسی تے اے گل آنے ہاں اسی تے کہنے ہاں کہ سڑ جائے زبان اوئے سڑ جائے زبان گستاخ نکارے دی کرے توہین جیڑا جگاں دے لاڑے دی دیکھو گل کیا کہتے ہیں لکھا ہے کہ سڑ جائے زبان اقوامین سڑ جائے زبان گستاخ نکارے دی کرے توہین جیڑا احمد پیارے دی لعنت تمام استے رب جبارے دی ٹوئی نہ ملسو جگوں اون ترائی جامنا اے پیر حقانی دسے خواب سواونا سورج تے چن جیندے اوے حسن تے نہیں جھول دے کیوں جی آل دسو عقیدہ ہے عقیدہ کسی ہور کھنگر دانا نہ ہوری کو عقیدہ ہوئے ساڑھے کوئی کھنگر شنگر نہیں سانو اینے کھنگر آندے نے ساڑھے جنہ نرمی اللہ دی قسمت کوئی نہیں اور دی وجہ ہے سانو تے نرمی نال گل کرنی ہے کیونکہ ساڑھی گل جو گرم ہوئی ساڑھی گل آپ اپنی گرمی پچا رہی ہے سانو گرم ہونے دی کی لوڑ زبان نرم تے گل گرم اگلے پاسے سوچ دے ساڈے تے گل وچ بھی کھ نہیں جے آپ گرم نہ ہوئے تے گل چنگے کہے کم دی نے اس واسطے ذرا کوئی گل کرنے آندے نے پھڑ لو مار دیو تے آندے دوجیاں نوں جو کوئی شخص ایک وہابی کو مار دے اس کو 100 شہید کا ثواب ہوتا ہے تے میں کیا آپ نہ گاہ ہوویں کدی کہ مولوی نے مارے اور نہ چوکنا تے کہا کہ مارا گھر پر میں کہنا ہے ساری موجودہ حکومت نو اللہ اور توفیق نصیب فرمائے انشاءاللہ العزیز جیڑے لوگ اسلام دے دشمن نے وہ اپنے غصے چ آپ ہی مر جان گے اسلام غالب ہو کے ہی رہنا ہے انشاءاللہ اسلام نافذ ہو کے ہی رہنا ہے میں تے آنا نا تے ایہو جہا صدر ماڑا ہی صحیح چل ماڑا ہی صحیح ہیں ویکھاں جڑے پہلا صدر آئے نے کیا سونے سونے آئے نے وہ بڑے چنگے آئے نے کی سوچ دے ہو اور جنہ اسلام دا نام لے رہے ہیں اونا ہی غنیمت آ جتھے راہاں چ ویکھیا نماز قائم کرو نماز راہ نجات اگے بھی سنیا سی پھر اور بھی بڑی چیزاں سامنے آندیاں نے جڑی کمی بیشی ہے گاؤں کہ آپ کڑا رہو یہ سن لو چاہ تے بڑے چڑھے ہیں نا ایک فقیر دی بھی سن لو یہ چلا گیا تے یہو جہا لبنا نہیں سن لو یہو جہا نہیں لبنا تے جڑا لب گیا جڑا آ گیا نا انہیں سانو لبنا تے کتنے کدھر میں چاہے ایسا چڑھے گا ایسا لٹھے گا چاہ پھر آکھو گے شیخ بری گل صحیح آندا سی مارے گئے تے کیوں نہ کوشش کر کے رل مل کے آکھو اے بھائی جی چودھری صاحب جی صدر صاحب جی کچھ کیتا جو کوئی سانو نہ رلا لو تے آؤ سارے رل کے تے کری ماریے حملہ تے بول پے پورے پاکستان تے لا الہ الا اللہ تے جھنڈا لہرا جائے اسلام دا گل کہڑی ہے سانو اسلام چاہیے کہ الیکشن بولو اسلام چاہیے نہیں الیکشن نہیں چاہیے کیوں نہیں چاہیے اس واسطے بھی الیکشن نال کدے اسلام نافذ نہیں ہو سکتا الیکشن دے نہیں اسلام این خیال استو محال استو جنوں پہلے چاہ لا کے دیکھ لینے ہن جڑے نویں تیار ہو تسی لا کے دیکھ لو اساں کھنی قبر گیا ہونا تساں تے کھلو کے رویا کرنا اسلام نہیں ہونا اسلام آئے گا جن آیا سی انشاءاللہ آئے گا آ کے رہے گا اللہ تعالیٰ سانو توفیق نصیب فرمائے کی میں کہہ رہا سا جس لئے اتھے پہنچے نا تے کہنے لگا اللہ تعالیٰ جبریل نو توڑ یا اللہ وہ تے لبدا پھردا ہے فرمایا لبدا نہیں میری مرضی میں لگا دیاں تے اے مار کے بکھایا میں بچا کے بکھاؤنا ہے جے انہیں مار دیا رب میں کوئی نہ جے میں بچا لیا تو رب یہ کوئی نہ جس لئے شکل ویکھی تے وینجا سروال قید علیکم محبت منی رب دا سچا نبی جو سی نبیاں دی شکل بڑی سونی ہوندی ہے بناون والا ہوئے رب بنن والے ہون انبیاء بناون والا بنانا ہوئے خدا بنن والا ہوئے مصطفیٰ تے پھر بن کے جس لے آوے تے کیوں نہ کہن والے آکھن کی آکھن وا احسن من کا لم تر قط عین
واجمل منك لم تلد النساء خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء. اور کیوں نہ آکھے یا صاحب الجمال و یا سید البشر من وجهك المنیر لقد نور القمر لا يمكن السماء كما كان حقه بعد از خدا. بزرگ توئی قصہ مختصر. اور کہنے والا کیوں نہ آکھے نمی گویم چنانے یا چنی نے بہر صورت تسر الناظرین. تکبیر بہر صورت تسر الناظرین. جس لئے ہس پہ چند بھی تیار ہو گیا پیر چمن. جس لئے ہس پہ تارے چڑھن لگ پے چند بوسا پیراں دا دین نوں تیار ہو گیا. جس لئے غصے نال متھے تے وٹ پایا اے وٹ انہاں پسند آیا وٹ دی صورتی بن کے اتر آئی. ابا سبت واللہ انجا اہل آما. وٹ بھی پسند پیار بھی پسند ہاسا بھی پسند ناراضگی بھی پسند. زہاں نمی گویم چنانے یا چنینے باہر صورت تسر الناظرین. زی سر پاپا زی پاتا سر باہر عضوے حسین نازنین دل نشین. تردی تے کسی آکھیا کہنے لگا مینوں تو سمجھ نہیں آئی عربی دی مینوں نہیں سمجھ آئی پنجابی دی مینوں نہیں سمجھ آئی اردو دی مینوں نہیں سمجھ آئی فارسی دی مینوں تو پنجابی وچ دس. میرے بزرگاں نے لکھیا کہندے نے میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکھڑا ویکھاں تے مک جے دکھڑا من ہریا ہو جائے سکڑا. سواد آیا نا راہبر دے ملن دا تے سواد آیا نا رابراں وچوں رابر نوں چنن دا. ایتھے رابر ویکھیا الحمدللہ ننگا. اے کون ہے؟ حضرت نانگی شاہ رحمت اللہ علیہ. اللہ اکبر. یا اللہ تیرا شکر خود پردیاں والا اور لوگاں دے پردے ٹکن والا. چنیا چن کے پانی پیے پن کے تے مرشد پھڑیے چن کے تے کہو جے چنیا میں صدقے سونا مکھڑا جگ ویکھنے دا بکڑا ویکھاں تے مک جائے دکھڑا من ہریا ہو جائے سکڑا. ٹھر جان اکھیاں میریاں جو سفلیاں نے گھیریاں. کوئی چہرے نوں تلوار کہے تلوار دی کوئی تار کہے کوئی بجلی دا لشکار کہے کوئی چند دا چمکار کہے. میں چند کا انصاف نہیں چند دا تے چہرہ ہی صاف نہیں. ایتھے چند بھی بھکھا ہے دید دا پج لا کے آوندا ہے عید دا. ایتھے چند نوں جانے کونے سورج دی نیوی کونے. ایتھے یوسفاں دی واہ نہیں کوئی اچھی لیندا سا نہیں. ایک بار جس نے تکیا وہ پھر نہیں اٹھ سکیا. جا پوچھ لے بلال نوں اس ڈٹھا ہی میرے لال نوں. اور پیا مچھی وانگوں تڑفدا پیا مچھی وانگوں تڑفدا چلیا نہ وارے کہ چڑفدا. دھیان پیا ہے کہ کسی شے وال دھیان پیا ہے. وہ شے تے ذات بھی ایسی. میں خدا نو پوچھیا یا اللہ کوئی ہور بھی آندا مینوں اپنی ذات دی قسم میں اے ورگا آپ دوجا بنا کے نہیں ویکھیا. بنا سکدا ہاں پر بنا کے نہیں ویکھیا. کیوں جی مولانا بنا سکدا سی پر بنا کے بنا سکدا سی پر بنا کے نہیں ویکھیا. تے اسی بھی اکو نو بنایا ہن تکے نال ہور نال کیوں بناوندے پھر گئے. جڑا کئیاں نو بناوے تے کسے کم دی نہیں ہوندی کئیاں نو بناوے. اللہ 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 اللہ. ایڈے سونے میرے نبی تے پھر لکھیا ہے کہندے نے میتھوں پوچھ ویرے بھی قتل کینوں کرنے مارنا کنے لڑنا کدے نال. ذرا قریب تے آ تینوں پتہ لگیا سی کون آ. پرسوں میں تقریر کی 5-6 بندے آکھن لگے رب دی قسم پتہ ہی اج لگا کہ نبی دی شان آ ہے. سانو ایویں لامے رکھیا ہے. سارا قرآن تے حضور دی نعت ہے. نعت ہے. کیوں نہیں پڑھتے؟ اس واسطے سیانے بڑے نے بھی جتوں پڑھیا ساڈے گل پی جانا. انہیں گل پہ لینا نہیں گا. یہ ساڈا ہے اسی پڑھنے ہیں. سانو پتا بھی یہ مصطفیٰ دی شان معلوم ہونی ہے. سارا قرآن مصطفیٰ دی شان ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا. حضور علیہ السلام نے ویکھنا ہو تو قرآن پاک دیکھو. تدے لکھیا سی کہ سورج تے چن جیندے حسن تے نہیں جھول دے. اے سورج تے چن جیندے
حسن تے نہیں جھول دے جس دا فرشتے بھی نہیں حکم عدول دے عظیمی آسمان عظیمی آسمان ایسے گل تے نہیں پھول دے کہ روضہ رسول چاہتی رج رج پاونا ایک آکھن لگا ہے تسی روضہ بھی ویکھن جاندے ہوندے ہو اینے شوے پائے میں روضہ ویندے ہی نہیں تے میں آخیا روزے دی راکھی کون کردا ہے روزے دے دوالے جھاڑو کون پھیردا ہے تے روزے دی خدمت کون کردا ہے ذرا چل کے دے ویکھ جے بیت اللہ گئے تے نماز پڑھی تے اونچی ساری آمین جے مدینے گئے نماز نہیں تے حضور دے روزے دے کول آمین تے بغداد شریف گئے تے حضرت پیر عبد القادر جیلانی دے روزے دے کول جڑی قبر جڑی مسجد ہے اوتھے نماز نہیں تی ساڈے ایتھوں دے مولویاں اوتھے جا کے تے جس لے امام نے آکھیا ولضالین تے اونچی ساری گونجی آمین تے پھر نعرہ تکبیر خطیب پاکستان مسلک اہل حدیث پھر کہنے لگے ایتھے نہیں اساں اپنے امام دی مسجد تے جانا ہے جس لے امام ابو حنیفہ دی مسجد تے جڑی بغداد دے وچ اوتھے گئے تے اوتھے نماز نہیں تھی تے جس لے ایتھے گئے آ گئے غیر المغضوب علیہم الضالین تے اوتھے ساریاں مسجداں نال اونچی آواز نال آمین ناس خبر کدھر نسیں گا گجرالوں نس جائے گا لاہوروں نس جائے گا شیخپوروں نس جائے گا مکیوں نس جائے گا مدینے نس جائے گا میرے ویر کتوں نسے گا اور رب دی ربوبیت تو نس کتنے نسے گا میرے مصطفیٰ دی رسالت تو نس کتوں نسے گا سنت دے کولوں نس حدیث کولوں نس اہل حدیث کولوں نس کتے نستے سے یا معاشر الجن والانس ان استطعتم ان تنفذوا من اقطار السماوات والارض فانفذوا فانفذوا لا تنفذون الا بسلطان فبأي آلاء ربكما تكذبان اللہ اکبر اللہ اکبر او میرا اللہ جس اللہ کریم نے سرور کائنات سونی شکل عطا فرمائی کہندا رہے سا پیغمبر دی ذات گئی فرعون دے دربار دے وچ ویکھ کے کہن لگی لا تقتلوا واہ بیگم صاحب نو ایک کوئی واری آکھیا لا تقتلوا صاحب کی ہو گیا اچھا جی اگے بیگم نے صاحب اچھا جی جنوں مارنا سی جس لے دی واری آئی تے بیگم نو اللہ نے چک دیتا پھر تو گاں کے دی راکھی کر کے انہوں آپ چک کر بیگم آندی لا تقتلوا قرۃ عین لی ولک میری آنکھوں کی ٹھنڈک ہے تو بھی دیکھ تیرا بھی اندر لا چھڑ جائے گا سبحان اللہ کہنے لگا چنگا پھر جے میں آنی ترا بیگماں کے پاسا مار لین تے صاحباں دی جرت ہے کہ چوبی کر جان میں ویکھیا اللہ جاندا انگلینڈ دے اکثر ایئرپورٹ تے گئے ہاں دوسرے اسٹیشن تے گئے ہاں بیگم اگے اگے تے صاحب پیچھے پیچھے گھڑی صاحب نے چکی ہے تے بیگم نے نگاہ جاؤ کی پرس کے پرس ہوندا پرس ہی پوچھ گئی تھی وہ اگے بڑھیا تے اگے چمک چمک تری جاتے پیچھے صاحب جویں نواں خرید کے آندا ہوندا ایتھے بھی ہو جاتا ہے این یدون الا اناسا این یدون الا شیطان مریدا رنا دے پجاری کڑیاں کوڈی کھیڈن گئیاں نے جیت کے آئیں کڑیاں کرکٹ کھیڈدیاں نے ایسے ناموری ہو گئی پاکستان کڑیاں جناب ایسی چھال مار دیاں نے منڈے اوتھے اپڑ نہیں سکدے نہیں اپڑنے جتھے یہ اپڑیاں نے منڈیاں کتھے اپڑنے نا میری بہنوں کتے رسول اللہ دیا جتیاں چومن دا موقع مل جاندہ او تو حضرت عائشہ دی شان نظر آؤندی حفصہ دسدیاں زینب تے دھیان پیندا مائی فاطمہ رضی اللہ نظر آ جاندیاں تانوں پتہ لگدا کہ شریف عورت دا مقام کی ہوندا شریف عورت جرنیل بنن دی کوشش نہیں کردی جرنیل جنن دی کوشش کردی سبحان اللہ ارے جرنیل بنو نا جرنیل جنو تواڈے پیٹ وچوں جرنیل تیار ہون سبحان اللہ تواڈے پیٹ چوں اولیاء اللہ تیار ہون تسی بڑے بڑے علماء دیاں بڑے بڑے فضلاء دیاں بڑے بڑے اولیاء دیاں بڑے بڑے جرنیلاں دیاں بڑے بڑے بہترین علامہ فہماں دیاں بڑے بڑے سیاستداناں تے مدبراں دیاں تسی ماواں ثابت ہو کوڑی کھیڈن جان ڈیاں
कौडी तुसी खेलो तो दूजा घर वाला काम किन करना आने वाला सुभान अल्लाह वाह वो खसम नूं आखो खुदा का वास्ता कोई ते सोचो अल्लाह की कसम ज्यों ज्यों रसूलुल्लाह को लांबे जाईदा क्यों तो बंदा डंगर बनता जाता बेवकूफ बन जाता चार परले दर्जे चबल बनता जाता ज्यों ज्यों नबी को दूर जाए देखो तुहानूं औरतां दसीए औरतां इहनूं कहंदे ने जिन्हां मुस्तफा दी लाग लग गई जिन्हें हजरत आयशा का नमूना देखा जिन्हें जनाब हफ्सा जनाब जैनब जनाब मैमूना और जनाब उम्मे सलमा और जनाब जितनी भी हजूर दे अज़वाज मुतहरासन फिर ताबीन दियां बीवियां तबा ताबीन दियां बीवियां अहले बैत दियां बीवियां और मावां साड़ियां और साड़ियां बुजुर्ग बीबियां और जिन्नियां गुजरियां ने जिन्हां दे उत्ते उन्हां दा परतो पिया है उन्होंने पूछा भी औरत किहनूं कहंदे औरत दा नाम है हजूर ने इरशाद फरमाया मा मिन इमरातिन सल्लत खमसहा जेड़ी औरत 5 नमाज़ां पढ़े व सामत शहरहा महीने दे रोजे रखे व तात बालहा अपने खामन दी फरमाबरदारी करे व हफिजत फरजहा अपने वजूद दी हिफाजत करे जेड़ी औरत 4 काम करे कयामत दे दिन उस औरत वास्ते जन्नत दे 8 दरवाजे खोल दिते जाएंगे तो अल्लाह फरमाएगा बीबी जा जिथों दी मर्जी दाखिल हो जा सुभान अल्लाह 5 नमाज़ां दिहाड़ी दियां रमजान दे रोजे खामन दी इताअत वजूद दी हिफाजत इस वास्ते कि मर्द नालों औरत नूं नमाज पढ़नी मुश्किल है पर नमाज पढ़दी है मर्द नालों औरत नूं रोजा निभाना मुश्किल है पर रोजा निभांदी है मर्द नालों औरत नूं वजूद दी हिफाजत करनी मुश्किल है पर वजूद दी हिफाजत करदी है मर्द नालों औरत नूं ज़ना कोलों बचण वास्ते मुश्किल है लेकिन ज़नावां कोलों बचदी है मुश्किल किवें आई बांग मिली मर्द सुणदे सार मसीते ठीक है आउंदे हो ना मसीते सुणदे सारे आउंदे हो मसीते बैठे हो आउंदे हो बाग मूली ते मर्द मसीते रुकावट च है कोई नहीं आउंदे हो ना और जे नहीं आउंदे तां भी आखो आउंदे हां जे नहीं आउंदे आखो आवांगे बिल्कुल आसान है आओ आए मसीते औरत लगी नमाज नहीं ते मुंडा रो पिया बच्चा रो पिया ते आंदी यार ना हुण मैं की करां नमाज दा वेला गुजरदा मैं की करां जे मैं मुंडे नूं दुध पिलावां नमाज दा वेला लंघ जाएगा आसमान तो आवाज आउंदी अल्लाह इकराह फिद्दीन ला युकल्लिफुल्लाह नफ्सन इल्ला वुसअहा हजूर फरमांदे अद्दीन युसरन दीन बिल्कुल आसान है छाती नाल बच्चा ला ला बच्चे दे मुंह छाती पा दे और दुध पींदा जावे तू सुभान अल्लाह तो लेके आखिर तक नमाज पढ़ सुभान अल्लाह दोवें काम इकट्ठे सानू मंजूर या अल्लाह मैं की करां जिसले खलो के बच्चे नूं छाती नाल लाया नमाज में नीत ली खलो के नमाज पढ़दी गई मैं रुकूए जाना है मैं सजदे जाना है मेरे वजूद दे दोहरे पन विच बचा के चिचड़ा पै गया फिर की करांगी आवाज आउंदी है बीबी जे बच्चे दा खतरा खलोती सारे फराइज अदा कर जा तेरी खलोती दी नमाज मंजूर या अल्लाह की करां टुट बैणा खलो के पढ़ नहीं देंदा ए टुट बैणा खलो के पढ़ नहीं देंदा चल जे खलो के नहीं पढ़ देंदा बह जाते गद च पा ला ते नमाज बई के पढ़ ला मंजूर आखे जी की करां बई के नहीं पढ़दा आखे मुंह किबले नु कर ला ते लम्मी पै जा तेनू अगे छाती ते पा ला ते तू लम्मी पै के सारी मुका दे साडे नू इंज नहीं मंजूर चल हां भला किधर जाएंगी सुभान अल्लाह अद्दीन युसरन दीन बिल्कुल आसान है जो जो बंदा है क्यों क्यों दीन है बंदा मजबूत है दीन दे हुक्म मजबूत ने बंदा नरम हुंदा गया दीन भी नाल नाल नरम हुंदा गया है अल्लाह अकबर ते रोज़ियां दी वारी आई ये बेचारी अद्धी रात नूं उठ के पहला दुध रिड़को फिर रोटियां पकाओ फिर सारियां तैयारियां करो के न्याणे नूं संभो जिसले होया रोजे दा वेला उठो जी रोजा रख लो उत्थे ही हुंदा हो गया वेला अद्धी रात दी खप गई है सुभान अल्लाह हाँ जी हो गया इत्थे ही ले आ ते ओदे वास्ते अठे दरवाजे क्यों ना खुलन तैनू खरा कोई बारी लभनी नहीं है कि नहीं लभनी नाल तर मरे नाल तर सुभान अल्लाह अद्धी रात उठ के रोजे रखने वास्ते तैयारियां कर दिया तू इत्थे ही दे जा नाल नेक मोमिन औरत किते पहुंच गई तू उत्थे ही ठिबियां खांदा फिरेगा मगर अपनी छेती छेती नेक काम कर ओनू भी करन दा मौका ला दे तू भी नाल निभ रह गई वजूद की हिफाजत अल्लाह तआला साड़ियां भैणां नूं वजूद की हिफाजत की तौफीक अता फरमाए ये मसला बड़ा लंबा है ते खामन दी इताअत मैं यही दुआ करना अल्लाह साड़ियां भैणां नूं ये मुकाम अता फरमाए बीबियां ਇਹੋ जिहियां ਹੁੰਦੀਆਂ ने जिन्हां ने कोई सोचिया हुंदा है जिन्हां नूं लाग मुस्तफा दी लगी है उन्हां दी अजीब कैफियत है सामने नजर आ रहा है क़यामत दा दिन है मैं पेश होवांगी मैं उस वेले मेरा अमलनामा पेश किया गया ते उत्थे की लिखिया होवेगा मेरे अमलनामे च गालां लिखियां होणगीਆਂ चुगलियां लिखियां होणगीਆਂ झूठ लिखिया होवेगा तोहमतां लिखियां होणगीਆਂ लड़ाई लिखी होवेगी ना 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 मैं ऐसा नहीं करना
میں تے چاہنی ہوں کہ اج تو بعد میرے عمل نامے چ قرآن ہی لکھیا ہوئے اللہ کتے لاگ لا دے نا اللہ اپنے فضل کرنا بی بی کیوں بیٹھی ہے ایتھے مائی کہنے لگی میں یذل اللہ فلن تجد له ولیا مرشدا جیڑی راہ بھول جاوے جڑا بندہ راہ بھول جانو اللہ ہی راہ پائے سورۃ کاف کی یہ آیت کا ایک جملہ پڑھ کے سنا دیتا حضرت صاحب عالم سن وہ سمجھ گیا بھی مائی راہ بھلی ہے جنہیں قرآن دا یہ مقام پڑھ کے دسیا ہے کہ میں راہ بھول گئی تے مائی آئی کتھوں میں تے مائی کہندی ہے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى سمجھ گیا مائی ملک شام چوں آئی تے مائی ایتھے مکے کی لین آئی سا تے مائی اندی وللہ علی الناس حج البیت من استطاع الیہ سبیلا سمجھ گیا مائی حج کرنے واسطے آئی سی پڑھ کے قرآن ہے تے قرآن دی بولی نال بات سمجھاندی ہے اپنی طرف گل پھر پوچھا مائی جی تو قافلے بھول گئی ہے تے جے تو میرے نال ٹرے تے میں تینوں قافلے تک پہنچا دیاں تے مائی آندی ہے وما تفعلوا من خیر یعلمہ اللہ پھر قرآن دی آیت پڑھ کے دسیا بھی جو نیکی کرو گے اللہ نیکی نو جاندا بدلہ مل جائے گا میں ڈاچی بٹھائی مائی تے سوار ہون لگی میں مائی ال پیا ویل رہی مائی کہیں پہلا سوار ہوندی ہے تے مائی آندی ہے قل للمؤمنین یغضوا من ابصارهم ويحفظوا فروجهم وذلك ازكى لهم مسئلہ تے یا اللہ نے قرآن فرمایا مومنوں کو کہہ دو اے مصطفیٰ جیسے بگانی اور سامنے آوے تے کھنیویاں کر لیا کرو میں کہا مائی تے لے دے بیٹھی مینوں میں منہ دوجے پاس نو کر لیا مائی سوار ہو گئی میں مہار پھڑ کے ترن لگا تے نال میں تفصیل نال واقعات پوچھے تے مائی آندی ہے الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم اللہ دے او بندے بہتر نے جڑے تردے پھردے اٹھدے بندے سانو یاد کردے نے دسیا ہے بھی گلاں کرن دی لوڑ کیوں رب رب کر کے تریا جاگا میں اخیر پوچھا میں رہ گئی ای نظر تو للرحمن صوما یعنی میں رب نو راضی کرنے واسطے نفلی روزہ رکھیا ہے میں پوچھا مریم قرآن وچ جواب دین دی میں آخیا مائی ہن گلاں تے کرنیاں قرآن ہی پڑھ پڑھ کے دس نہیں دس دے ہن قرآن پاک وچ اولاد لگی جے دسنا اپنی وصوا بها ابراہیم بنیہ و یعقوب دسیا جی ابراہیم علیہ السلام صاحب اولاد سن تے یعقوب صاحب اولاد سن میں بھی صاحب اولاد ہاں میں کمائی تیری اولاد دا نام کی ہے ہن قرآن پاک اولاد دا نام دس دیے واتخذ اللہ ابراہیم خلیلا وآتینا داؤد زبورا وکلم اللہ موسیٰ تکلیما سمجھ گیا تین نام نے بچیاں دے پیغمبراں والے ہن اسی جس نے ٹوٹے رہے جب دی قافلہ آیا میں قافلے چ آواز ماری بھئی کوئی موسیٰ کوئی داؤد کوئی ابراہیم ہے کنے نوجوان آئے انہاں مائی پہچانی میرا شکریہ ادا کیتا خیمہ ول لے تو رہے تے مائی آندی فباسو احدکم بورقکم هذه الى المدینہ فلینظر ایھا ازکا طعاما سورہ کہف دی آیت پڑھ کے سنائی یعنی یہ واسطے روٹی دا بندوبست کرو اساں روٹی تیار کیا نہ روٹی تیار کیتی امام صاحب فرماندے نے روٹی کھادی نماز پڑھی لیٹ گئے نیندری آ گئی جس لے تھوڑی رات گزری تے میں نے کان وچ آواز پہ رون دی تے میں بڑھا اٹھیا بچوں کی گل ہے تے بچے کہنے نے جناب کی دسی ساڈی ماں تے اللہ نو پیاری ہو رہی ہے میں جلدی نہ گیا میں کیا ماں جی کی حال ہے تے ماں پھر قرآن ہی پڑھ کے جواب دیندی ہے وجاءت سکرۃ الموت بالحق ذالک ما کنت منہ تحید موت دیاں بے ہوشیاں آ گئی نے اے او وقت ہے جدے کول بندہ نسن دی کوشش کردا ہے پر موت نے جان نہیں دینا چنانچہ ماں نے جان اپنے مالک کے حوالے کی تھی اسا انا للہ پڑھیا کفن دفن تو فارغ ہوئے پھر آ کے لیٹ گئے لیٹ کے ذرا کچھ رات باقی سی کیونکہ تین کام جلدی کرنے چاہیے نے ایک جیسے نماز دا وقت آئے فوراً پڑھو جس لڑکی جوان ہوئے فوراً نکاح کرو اور جس کو فوت ہو جائے فوراً دفن کرو اسی دفن کر کے فارغ ہوئے جیسے میں لیٹ گیا تے لیٹن دے وچ خواب دے اندر پھر مائی دی سی میں آخیا نہیں ماں سنا اللہ پاک نے تیرے نال سلوک کی کیتا ہی کہ تینوں کی بدلہ ملیا ہے تے مائی اگوں آندی ہے ان المتقین فی جنات و نہر فی مقعد صدق عند ملیک مقتدر یعنی اللہ کریم نے اپنے فضل و کرم نال جنت دے وچ اپنے کول مینوں گھر بنا کے دیتا ہے مائیاں تے ہو جی بہناں تے ہوئی اور میں پوچھا لڑکیاں نوں او بچیو مینوں اے دسو تہاڈی گل نہیں اے 40 سال گزر گئے نے ساڈی ماں سوائے قرآن دے گل ہی کوئی نہیں کردی تے اے انقلاب کدوں آیا ساڈے ایک اللہ والا آیا اس نے آیتاں پڑھ کے واضح کیتا ما یلفظ من قول الا لدیہ رقیب عتید جو بھی زبان تو لفظ نکال دیو لکھن والے نوٹ کر لیندے نے قیامت نو حساب پیش ہوے گا تے میری ماں نے ساڈی ماں نے فیصلہ کیتا بھی یا اللہ ہن تک جو زبان تے آ گیا آئندہ میری زبان تے سوائے قرآن دے دوجا کلمہ آوے گا اللہ سانو بھی توفیق نصیب فرمائے بیویاں تے ایہو جیاں نے آ بھی کوئی کما چ کم ہے آ رسا کھچن ڈئی یعنی آ بغدر چکن ڈئی یعنی آ کرکٹ کھیڈن ڈئی یعنی جڑا کام کرنا کردیاں نہیں گھر دی چار دیواری وچ گھر دی چار دیواری دی بادشاہ بن کے
گھر دی چار دیواری وچ استانی بن کے گھر دی چار دیواری وچ ایہو جی نسل تیار کرے جڑی نسل سبحان اللہ ایتھے بھی کام دے تے اوتھے بھی کام دے او ماں گئی ہوے قبر وچ پیو گیا ہوے قبر وچ بچہ پیچھے آکھے ربنا اغفر لی ولوالدیا وللمؤمنین یوم یقوم الحساب اللہ سانو ایہو جیاں اولاداں عطا فرمائے دیکھے نہیں علماء دیاں اولاداں بھی علماء ہی اسفیاء دیاں اولاداں اسفیاء اج میں تذکرہ شہید پڑھدا سا اللہ جاندا اتوں لے کے شجرہ پڑھدا چلا جانا ہے ہیرے دے بعد ہیرا ہی جمے چند دے بعد چند ہی جمے یعنی شاہ شہید رحمت اللہ علیہ تو اتنے جنی نسل تری آ رہی ہے ایک تو ایک وقت تری آ رہا ہے متقی بھی ہو علماء بھی ہو اور صوفی بھی ہو ولی بھی ہو پھر مجاہد بھی ہو قرآن دے حافظ حدیث دے حافظ اور اللہ دے اینے متقی راتاں دی عبادت کرنے والے رب دا ذکر کرنے والے آخرت دا فکر کرنے والے اللہ کریم ساڈیاں ککھاں وچ وی اہو جیاں اولاداں پیدا فرمائے آمین ویکھ کے کہنے لگا اچھا پھر رکھ لینا ہے اچھا پھر دودھ پیاؤ خدائیاں نو حکم آ گیا آسمان تو آواز آئی میرے موسیٰ اور رمنا لیل مرازا کسے دائی دا دودھ نہ پیوی میں تیری مائی نال وعدہ کیتا ہویا ایک عورت آئی نے آخیا لے دودھ پی لا موسیٰ علیہ السلام منہ دوجے پاسے چل چل بادشاہ کہنے ہٹ جا پیچھے تیرا دودھ میرے پتر نو منظور نہیں دوجی آئی دوجی نے دودھ پیش کیتا موسیٰ علیہ السلام منہ دوجے پاسے میں نہیں پینا وہ دودھ پیش کر دیا انہوں نے منہ انہوں نے نک تو نہیں چھڑتا واہ اللہ والے واہ رب دے نبیو واہ رب دے مقربو تے لڑ لو بچپن دا زمانہ پردیس دا علاقہ دشمن دی گود تے منہ نو دودھ نہیں لاؤندے پیٹ چ بھوک ہے کیوں وہ کہندے جا جا اسی نہیں حرام دودھ پیندے ہوندے کی آکھیا کی آکھیا اسی نہیں حرام دودھ پیندے آکھو اسی نہیں حرام دودھ پیندے آکھو آکھو مسیتے بیٹھے ہو آکھو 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 کیا نبی کیوں نہ میں جتیاں چما پیغمبراں دی آپ پردیس دا زمانہ عمر چھوٹی دشمن دے گھر جان دے دشمن دے گھر تے دودھ نو منہ نہیں لاؤندے کیوں حرام دا دودھ اسی جان جائے تے جائے ایمان آکھو جان جائے تے جائے پر ایمان نہ جائے اللہ ایمان محفوظ رکھے جتھے ایمان کم ہونا جان کیا شے ہے جان تمام آگ وچ سید علماء اہل ایمان حدیث کیڑا شہداء بن گیا اہل حدیث کی تقاریر جان اور آگ بیانات کا وچ واحد ایمان چینل کیڑا بن گیا دعوت قرآن جان و کھو حدیث وچ ایمان سواری بن گیا جو چکیا سو تخت دے مصر دے اوتے بٹھا رابطہ نمبر ایمان نو ایویں تے ایماندار سامنے پھر دے 0345159 جو ہوے سو ہوے کہن لگا اے زید تو ایک واری آخ دے میری جگہ میرا نبی پھانسی چڑھ جائے انہی گل ایک کری کہہ دے کہ میں تینوں ہنے بری کر دیاں گا زید کے آنکھا قسم اللہ دی پاک نبی سرور دا اور میں یہاں بردا اے گل میں اتھوں کدی نہ ہووے نبی ساڈا پردہ ہوئے روز حشر دا جے کر پوچھے میرے کولوں میں 100 جانا واراں شاہ ابراراں جے انہاں نو کنڈا چب جائے میں پھوک دیواں گلزاراں باغ بہاراں جنہاں نو ایمان دا پتہ ہے ایتھے جمع تو ایمان وہی دے کر دے مولوی جی ہاں جی کی لیندے ہو 800 اسی ساڈے کول آ جاؤ اسی 1000 دیاں گے اچھا 1000 دو گے سویرے صحیح تو چل رات نو عشاء دی نماز اس مسجد فجر دی بانگ 10 میل اوتھے جا دتی نمازی آئے مولوی کتھے نے اگر راتوں رات تنخواہ ود گئی سی ڈب کے مر جا چوڑاں دی تھالی ہوتے پلیٹ ہوتے سب کچھ بہا چھڑنا ایمان جنوں ایمان دی قدر ہوگی اللہ دی قسمت پرواہ نہیں کردا انہوں پتہ ایمان کتھے کم آئے گا ایمان دی شان ہے میں عرض پہ کر رہا ایمان دیاں برکتاں اخیر کہنے لگا کوئی صورت کولوں کہن لگی بھین بادشاہ جی مینوں اجازت ہے میں ایک دائی نو جاننی ہے جی او آ گئی تے او اینو پلاوے گی نے پی بھی لینا تے او پالے گی بھی چج نال کہنے لگا چھیٹی لیا حضور نے فرمایا جے پوچھ بیندا کہ او کیوں پالے گی کیوں پی لے گا تے شاید کہے نتیجے تے پہنچ جاندا پر اللہ پاک نے ادھر اس بیوقوف سوچن دی توفیق ہی نہیں بخشی وہ چلو ماں پہ ڈی کے ویکھ کے کہندیاں نہیں میری تی سنان تیرے ویر دا کی حال نہیں ڈبیا ہی کہ بچیا ہی تو اپنی زبان حال نال کی کہندی نہیں اماں کی دساں نہیں میرا ویر پردیسی چھوٹی عمر بادشاہ دی گد وچ پیا انہیں ڈبنا کیا تے ساری حکومت نو ڈوبے پایا آیا سو
وہ تے ترلے لیندے نے پردیسیا مہماناں دودھ دی پی لا تے میرے ویر نوں بادشاہاں دا دودھ وارا نہیں کھاندا نی ماں او تینوں پیا ڈیک تے ماں دوڑی جا کے بچے نوں چھاتی نال لایا بچے نوں اللہ پاک نے ارشاد فرمایا اے میں موسیٰ ہن پی لے تیری ماں ماں دا دودھ پینا شروع کرتا بادشاہ کہنے لگا بی بی تیرا دودھ میرے بچے نوں پسند آ گیا ہے ایتھے ہی آ جا ایتھے رہائش کر گا جو چاہیں گی تنخواہ دیں گا میرے بچے نوں کول لے کے رہائش کر کے میرے بچے نوں پاس پوس آ جان گی بادشاہ میرے ہور بھی بچے نے تے اجازت دے ساری رہائش کمان کے ویکھ جایا کراں گا تے تنخواہ تیرے گھر ہی آ جایا کرے گی اللہ ولی الذین آمنوا اے جی اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات فرعون دا کر من الظلمات الی النور ماں دا کر من الظلمات جہالت چو کٹ کے روشنی ول من الظلمات کفر چو کٹ کے اسلام ول من الظلمات شرک چو کٹ کے توحید ول من الظلمات بے ایمانی چو کٹ کے ایمان ول جھوٹ ول کٹ کے سچ ول من الظلمات الی النور آندا ہے اچھا میرا پوت ایڈا کو ہو گیا ایڈا کو ہو گیا نہیں پتا ہوں مینوں روڑن جوگا بھی ہو گیا ایک اور دیکھو اینے سونے ہوندے نے پیغمبر آکھن لگی وچوں دی لنگی جا میرے آنکھے تے لگدا نہیں آ ساری کمپنی بیٹھی ہے شہر دیاں رناں دی تے مینوں کھا بیٹھیاں تانے دے دے کے تے چل تو کولوں دی لنگی جا ہور میری کوئی گل نہیں مندا تے سمجھ گیا بھی گل کچھ ہو رہا پر میرے اللہ نے چاہا تو میں لنگ جاؤں گا پولیس رات اے زنانیاں دا بازار ریری پولیس رات میں لنگ جاؤں گا تر پہ اتوں نیوی پائی ہوئی ہے اگے بیٹھیاں نے چوڑے پا کے ہار سنگار لا کے مہندیاں نال خوبصورت اپنے بنا کے ادھر شتر مار کے پھپ پھبا کے جی میں تریا جانے کا بیڑا غرق کرنے واسطے تیار ہوندیاں نے اللہ محفوظ رکھے اتوں تر پہ انہیں سوچا پچھا اے تے جال پہ نے مینوں پھاڑ لئی نیوی پا لئی ترے جان ایک نے ویکھیا بھی میرے کولوں دی لنگ رہ پیا جاندا انہیں ماریا ہاتھ تے چھرا تے وڈ کے اپنے ہاتھ نوں تے پھڑ کے نہیں بہنوں نہیں میں مر گئی تے ہن تے ویکھے گا نہ کہ بی بی کی ہویا تینوں اے رونا بھی بڑے فریباں دا ہوندا گل کچھ ہور ہوندی ہے صرف اس واسطے بھی دھیان تے کرن ویکھن تے صحیح وہ دوجی نے سوچیا بھی وہ گل ویکھیا جی ویکھیا تے میرے والے نہیں ویکھنا تے میں بھی کوئی ہاتھ وڈا انہیں بھی ہاتھ وڈ لیا بھی میرے والے ویکھے گا اگلی نے بھی یہ سلسلہ شروع کیتا قطان اے دیا ہونا ہاتھ وڈن لگ پئیاں نہ وال چھٹے تے انہاں آکھیا ترے جانی بھی پا کے بھی تسی ساریاں بھی وڈیاں جاؤ اساں تواڈے ول نہیں ویکھنا تکبیر پاویں ساریاں اللہ کر کے وڈیاں جاؤ آکھیا آمین اللہ کر کے ساریاں وڈیاں جانا ہاں نہیں ویکھنا کی خیال ہے تو جی ویکھو نا تو بڑا بڑیا بھی کوئی نہ جائے اللہ اکبر اے پار چلے گئے جو پتہ کیا نہیں ویکھو کہندیاں نہیں بی بی زلیخا تو تے اگر میں دے پیچھے ایویں پئی ہوئی ہے حاشا للہ رب دی قسم ما ذا بشرانی تے بندہ ہی نہیں سارا نظرہ بیچارے بندے ہوتے نہیں تے بشر ہی نہیں تے بندہ ہی نہیں بی بی کیوں بندہ کیوں نہیں یہ بندہ ہوندا تے زنانیاں وال ضرور ویندا کیوں بندیو ٹھیک ہے جی بندہ ہوں تو زنانیاں وال ویندا غیراں زنانیاں وال انہاں دے پانے بندہ اونوں آندے نے جیڑا ڈبل ڈبل کہے دی تھی پین وال ویکھے کی ماں وال ویکھے اونوں بندہ تے جیڑا صوفی بنے تکے غیراں تھیاں پین سمجھے اونوں آندے نے بندہ کوئی اودوں ہی نہیں بیماری پئی ہن بھی وہ بیماری پئی اللہ سانو بھی صحیح بندہ بناوے اپنی ماں نو جویں ماں سمجھنے ہاں کسی دی بہن نو بھی اپنی بہن سمجھیے کسی دی دھی نو اپنی دھی سمجھیے جویں آپ نو عزت چاہیے دوجے دی بھی شرم و حیا دا لحاظ کیجیے اسی امت مصطفیٰ ہاں بھائی ما ھذا بشرا نہیں یہ بندہ ہی نہیں ھذا الا ملک کریم تے فرشتہ ہے بندے والی گل نہیں کرنی اللہ اکبر تے او دا زور پہ گیا کہن لگی فذالکن الذی لمتننی فی نی بی بی اے جو شخص جی تسی مینوں ملامتاں کر دیو تسی تے کڑی وچ بیڑا تہاڈا تباہ ہو گیا تن میں ہاں جنے دے کول زندگی گزاری آ پر میرے والے نے جی پر کے ایک دن بھی نہیں ویکھیا فذالکن الذی لمتننی فی اللہ سانو یہ تقوی نصیب فرمائے سانو یہ حیا عطا فرمائے برائی بے شمار ہے بے حیائی عام ہے اور یاد رکھو بھائی ان حالات میں جڑا شخص اپنے ایمان دی حفاظت کرے تقوی دی حفاظت کرے اپنے دل دی اور روح دی حفاظت کرے خدا جاندا ہے جتھے یوسف علیہ السلام تشریف لے جائیں گے اللہ اتنے سانو بھی لے جائے گا اللہ اونچا مقام عطا فرمائے گا کہنے لگی
ولا لم يفعل ما امره میں نو تیرا آکھے میرے آکھے لگ جے میرے آکھے نہ لگا برائی وال مائل نہ ہویا برائی ترلے لین دیا پیغمبر جُتی دی نوک نال برائی نو ٹھکراون دیا اللہ جے ساڈے آکھے نہ لگا تے اسی اینو جیل بھیجیں گے پیغمبر کہندا ہے یا اللہ رب السجن احب الی مما يدعوننی الیہ اللہ انہاں زنانیاں دے میل نالوں مینوں جیل چنگی اے جے پیغمبر سونے بھی ایڈے تے متقی تے پرہیزگار بھی ایڈے تے سرکار شکلوں سونے زبانوں میٹھے تے گلوں سچے شکل ایڈی سونی تے زبان ایڈی میٹھی اوتھے پرلے پاسے سندھ دے وچ ایک آدمی آیا پیشاب لا پیا کرن مسیت تے صحابہ لگے مارن اے مسیت تے حضور نے فرمایا کچھ نہ کو کر لین دیو تسی بھی آخیا کرو پڑھ لین دیو آپ نے فرمایا پیشاب کر لین دیو انہیں بھی کن کھڑے ہو گیا میں پیشاب کرنا تھی آندا کر لین دیو یہ بڑا ہی بااخلاق کوئی شخص گل نہیں پیندا زبان ایڈی میٹھی کس نے کہا دی ایک لڑی جان سی دی ایک لڑی جان سی او دا دشمن سارا جہان سی پر سچی گل تے میٹھی او سچی گل تے میٹھی زبان سی تائیں سارے جہان تے چھا گیا ساڈے وچ بھی اللہ یہ خوبی پیدا فرمایا یہ خوبی اللہ ساڈے وچ بھی پیدا فرمایا دیکھیے جناب موسیٰ علیہ السلام ذرا کچھ سخت طبیعت دے سن اللہ نے فرمایا موسیٰ چلے نا فرعون ال فقولا له قولا لینا لعلہ یتذکر و یخشی زبان نرم رکھی کہ حضور علیہ السلام نے فرمایا ادفع باللتی ہی احسن فاذا الذی بینک و بینہ عداوۃ کانہ ولی حمیم کہ فرمایا ادعو الی سبیل ربک بالحکمت والموعظۃ الحسنۃ وجادلھم باللتی ہی احسن تے جس لئے آپ نے زبان ایڈی نرم استعمال کی تھی ادھروں گالاں ادھروں دعاواں ادھروں نفرت ادھروں محبت ادھروں دوری ادھروں قرب ادھروں ناراضگی ادھروں محبت تے پیار دا مظاہرہ نتیجہ کی نکلا آسمان تو شہادت آئی نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم کتنی آواز آئی وما ارسلناک الا رحمۃ للعالمین کتنی آواز آئی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اور حضور واسطے کہا کیا میرا نبی رؤوف الرحیم کیا اپنے واسطے کیا کیا هو الذی ينزل على عبده آیات بینات لیخرجکم من الظلمات الی النور وان ربکم لرؤوف الرحیم نبی ہے رؤوف الرحیم رب ہے رؤوف الرحیم اور پھر رب ہے رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین جسان میں اللہ بنا دے توحید ربانی تواڈے کول قرآن و سنت اس واسطے تسی اخلاق اپنا سونا کرو جڑا گال کڈے اونوں جی آکھو جڑا دور جاوے او دے قریب ہو پیار تے محبت دا مظاہرہ کرو انشاءاللہ بیگانے بھی اپنے بن جان گے اللہ اکبر اللہ اکبر میرے دوست اور بزرگوں میں صرف اسے تے اکتفا کرنا میں جو کچھ شرط کیتا سی اللہ ولی الذین ہیں اللہ ولی الذین بس اللہ ذرا سن لو قرآن پاک تھوڑا جا اللہ ولی الذین آمنوا یخرجہم من الظلمات الی النور او ایک حرفوں دے دے بھائی ایک حرفوں دے دے او نیکیاں نہیں ملدیاں دور ہو جامن جو سیاہیاں نے دل دیاں او سیاہیاں لکھیاں نے کہ نہیں کوئی کالوں اتری ہے کہ نہیں کوئی دین سنیا جے نا کیوں قرآن دی برکت ایک حرفوں دے دے
اور نیکیاں نہیں ملدیاں دور ہو جاون جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نہیں کھلدیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نہیں کھلدیاں کہ مولا نے قسمت تیری چنگی بنائی آ اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ جنت دیاں حوراں کون جنت دیاں حوراں کون فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ ذَوَاتَا أَفْنَانٍ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مِنْ دُونِهِ فيهما عينان تجريان فبأي آلاء ربكما تكذبان فيهما فمن كل فاكهة زوجان فبأي آلاء ربكما تكذبان متكئين على فرش بطائنها من استبرق وجنى الجنتين دان فبأي آلاء ربكما تكذبان فيهن قاصرات الطرف فيهن قاصرات الطرف لم يطمثهن انس قبلهم ولا جان فبأي آلاء ربكما تكذبان حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت حور حور مقصورات في الخيام فبأي آلاء ربكما تكذبان كأنهن الياقوت والمرجان فبأي آلاء ربكما تكذبان هل جزاء الإحسان إلا الإحسان فبأي آلاء ربكما تكذبان یا اللہ نہ بیچتے سانو ہی لے جا اللہ اکبر اللہ اکبر ایک حرفوں دے دے نیکیاں نہیں ملدیاں دور ہو جاون جو سیائیاں نے دل دیاں جنت دیاں حوراں نالے ویکھ کے نہیں کھلدیاں کہ مولا نے قسمت تیری چنگی بنائی آ اے چٹھی آسمانوں سرور احمد نو آئی آ اللہ ولی الذین آمنوا یخرجهم من الظلمات الى النور والذین کفروا اولیاءهم الطاغوت یخرجونهم من النور الى الظلمات اولئک اصحاب النار هم فیہا خالدون یا اللہ جے تیرے بندے نے انہوں نے طاقت تو کیویں دینا ہے اللہ آندا میرے تین بیان کیتے اگلے واقعے پڑھ لا یا اللہ کی پڑھا میری شان ویکھیں گے پڑھ یا اللہ کی پڑھا ألم تر إلى الذي حاج إبراهيم في ربه أن آتاه الله الملك إذ قال إبراهيم ربي الذي يحيي ويميت قال أنا أحيي وأميت قال إبراهيم فإن الله يأتي بالشمس من المشرق فأت بها من المغرب فبهت الذي كفر والله لا يهدي القوم الظالمين اللہ ہوے او جتے گا جلے وال اللہ نہ ہوے او دے تے جتیاں ورن گی ماشاءاللہ اچھا اور سن لا اگلا جڑا ہے قربان جمع اگلا بیان فرمایا او کلذی مر علی قریۃ وهي خاویۃ علی عروشها فیقول فقال ان یحیی هذه الله بعد موتها فاماته الله 100 عام ثم بعثه قال كم لبثت قال لبثت يوما أو بعض يوم قال بل لبثت 100 عام فانظر إلى طعامك وشرابك لم يتسنى وانظر إلى حمارك بل نجعلك آية للناس وانظر إلى العظام كيف ننشزها لحما ایک اللہ والا تریا جاوے شہر ٹہ گیا ہویا سی وسدا دیکھ کے کہنے لگے خدا نو کیویں زندہ کرے گا اللہ نے اوتھی فوت کر لیا 100 سال تک فوت کیتی رکھیا 100 سال دے بعد زندہ کیتا تے فرمایا کتنا چر پیا رہا جی ایک دن دا کچھ حصہ فرمایا نہیں تو نے 100 سال پیا رہا ہے گل بڑی مزے دی گل وچ بڑا کچھ پر میں نے ٹائم کوئی نہیں سن لو فرمانے نے جی میں ایک دن یا دن دا کچھ حصہ فرمایا 100 سال گزر گیا نہیں ہوں ویخ پہلا ویخ اپنی روٹی وال اور اپنے پانی وال لم یتسنى 100 سال تک بسے بھی نہیں 100 سال تک تیری روٹی تے پانی بسے بھی نہیں
تے آ جڑا تیرا کھوتا ہے نا جنہیں روڑی تے چوک کے بھی 4 دن کڑ لینے سن او دی ہڈی پسلی بھی نہیں تے ہن میں کہ کھوتا تیرے سامنے بناونا ہے ادھر میں ثم جعل لا كل جبل منهن جزءا ثم دوهن ياتينك سعيا ابراہیم 4 پرندے لے لا انہاں دے ٹوٹے ٹوٹے کر کے وٹ ٹوٹ کے انہاں دے ٹوٹے بنا کے 4 پہاڑاں تے رکھ دے تے انہاں نوں رکھ کے تقسیم کر کے آپ ایک پاسے کھلو جا ثم دوهن پھر اپنے والا آواز ماری تے ویکھی تیرے وال اڑ کے کیویں ہوندے نے ساڈا رب انج بھی کر دیندا ہے ساڈا رب انج بھی کر دیندا ہے اس اللہ دے نال تعلق جوڑ لئیے وہ اللہ کون ہے مویاں نوں زندہ کرنے والا کہندے نے ایک باری جناب عیسیٰ علیہ السلام جناب یحییٰ علیہ السلام دی قبر تے گئے حضرت عیسیٰ قبر زیارت حضرت یحییٰ دی آیا آکھیو سوٹھ قبر دی پائی تے یحییٰ نو رب جوایا جس لے ویکھیا کی ویکھیا تے داڑھی چٹی ہوئی آ عیسیٰ کیا ہاں فوت ہوئے تو کالی داڑھی عیسیٰ کیا ایدی وجہ کیا ہے فوت ہوئے تو کالی داڑھی چٹی کے میں ہویا یا کیا یا تد بلایا میں دل کمبیا ڈریا شاید ہوئی قیامت داڑھی رنگ سفیدی پھڑیا میں ڈردا ماریا میری داڑھی دا رنگ سفید ہو گیا پائی قیامت ہونی ہے اس جہان سے جانا ہے کئی چلے گئے کئی جانے والے نے کیفا پھر گل کی ہوئی جب جانے جانا ہے تو کیفا تکفرون باللہ وکنتم امواتا فاحیاکم ثم یمیتکم ثم یحییکم ثم الیہ ترجعون ایک اور مقام قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الیہ ترجعون ایک اور مقام انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکون فسبحان الذی بیدہ ملکوت کل شیء والیہ ترجعون تے پتہ کوئی نہیں کہ پرسوں راتی میں گوجرے سا رات تقریر کی تھی الحمدللہ جیسا اللہ نے منظور سی تقریر ہوئی ساڈے عزیز ساڈے دوست بڑے پرانے دین دے خادم لیکن جوانی دا عالم نام مولوی عبد المنان کول تقریر ریکارڈ کی تھی بڑا خوش کرنوں گیا گھر جا کے تقریر لا کے سنی رات نو سندے نے کل رات نو ایتھے درد ہوئی تے اللہ نو پیارے ہو گئے بڑا سونا جوان عالم دین تے کل جنازہ ہو گیا ویلا کوئی نہیں بھائی کہڑے ویلے جنازہ اٹھ جانا اس واسطے مرن تو پہلے تیاری کیجیے تیاری کا دیے دیکھو فنا نال بقا پیدا حاصل کرنا فنا نال بقا حاصل کرنا ضائع ہون والی نال او چیز خریدنی جلے ضائع کر نہیں رہنا او کیا ہے اس دنیا نال دین اختیار کرنا اس دنیا کے ذریعے آخر خرید لینا وہ صحابہ دا علم سی صحابہ دا یقین سی اس واسطے انہاں کو جو کچھ ہوندا سی سب دین تے قربان کر دینا جان بھی دے دینی مال بھی دے دینا کاروبار بھی چھڑ دینا سب کچھ دے دینا آخنا اللہ تو راضی ہو جا ساری آخرت درست ہو جائے اللہ تعالیٰ تے سانو نہیں توفیق عطا فرمائے میں اپنی زبان نال جو کچھ وقت دیتا ساڈے دوست تشریف لے آئے تے تسی احباب جڑے بیٹھے ہو نا تانوں اللہ توفیق نصیب فرمائے تسی ذرا اپنی جیباں تے ہاتھ مار کے اس مسجد واسطے مدرسے واسطے تسی بھی مت کرو نرا اسی نہ کھپیے نال تسی بھی کھپو اسی اپنی زبان نال تسی اپنے مال نال اللہ تعالیٰ توفیق نصیب فرمائے سارے احباب اپنے مال نال اپنی خدمات پیش کرو اللہ کو دعا کرو اللہ تعالیٰ کو دعا کرنے یا اللہ کوئی قسمت تو خالی نہ جائے کوئی سعادت تو محروم نہ جائے یا اللہ سبروں نے توفیق عطا فرما جننے آئے بیٹھے نے اے اپنی محبت دا اپنی قربانی دا اپنے پاک جذبات دا ثبوت دے کے جان اللہ بھائیو سارے نے توفیق نصیب فرمائے تے سارے احباب بس بارش کی طرح برسو اور اپنی طرفوں ہمت نال تعامل کر کے جاؤ یا اللہ کریم تو اپنی توفیق نصیب فرما میں اپنی بہنوں کے بھی ایک گزارش کراں تمام اکابر جید علماء اہل حدیث شہدائے اہل حدیث کی تقاریر اور بیانات کا واحد چینل دعوت قرآن و حدیث پروپرائٹر محمد اصغر یزدانی رابطہ نمبر 03457111596